بسم اللہ الرحمن الرحیم۔ ہن تواڈے سامنے بلا تاخیر میں دعوت خطاب دین جا رہا ہوں ساری جماعت دے عظیم مبلغ مصنف کتب کثیرہ فاضل نوجوان فاضل مدینہ یونیورسٹی حافظ عبد المنان راسک صاحب الحمدللہ انہاں دا بیان بڑا ہی جاندار بیان ہوئے گا تے ساڈے روزمرہ زندگی دے وچ ٹینشناں پریشانیاں جڑیاں سانو آندیاں نے انشاءاللہ تعالی انہاں دے حل اذکار وغیرہ اور آج کا مسلمان پریشان کیوں اس موضوع تے انشاءاللہ تعالی قرآن و حدیث دی روشنی دے وچ خطاب فرمان گے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وأنت على كل شيء قدير أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ حضرات ذی وقار اللہ تبارک و تعالی دی توفیق دے نال پہلی مرتبہ اس خوبصورت دل نشین اور نہایت ہی کشادہ بڑی ہی پیاری مسجد اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ میں شکر گزار ہاں گرامی قدر نہایت ہی قابل قدر بھائی ندیم صاحب حفظہ اللہ اور احباب جماعت دا کہ جنہ دی دعوت اس قدر کشادہ خوبصورت مسجد اندر تواڈے چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اور تسی دیکھ رہے ہو کہ اسٹیج تے استاذ العلماء حضرت مولانا قاری حفیظ الرحمن عامر صاحب حفظہ اللہ تعالی وہ بھی جلوہ افروز نے جڑا خطاب اصل اندر توانوں سنانا مقصود سی وہ خطاب بڑا ہی لاجواب اور بڑا ہی مدلل حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ فرما چکے ہیں۔ میں انشاءاللہ الرحمن یہ زیادہ بہتر سمجھنا ہاں کہ اگر تسی انہاں دے خطاب نو ہی یاد رکھ لو اور او دے غور کر لو تو خیر و برکت دے بہت زیادہ دروازے کھل سکتے ہیں۔ ایڈا علمی بیان ہو جائے پھر ایڈے علمی بیان تو بعد پھر بیان کرنا اے میں سمجھنا تو انہوں امتحان جپان والی گل ہے۔ میں انشاءاللہ پھر کسی موقع تے بیان کروں گا لیکن چونکہ ہن تواڈے پنڈ آ گیا ایک سوال ہے او دا تسی جواب میرے کو سن لو۔ دوستان دی خواہش ہے کہ چلو سوال دا جواب دے دیو۔ سوال بڑا اہم ہے، سوال پہلے توجہ نہ سن لو پھر میں بڑے اختصار نہ او دا جواب بھی دے دیاں گا پھر انشاءاللہ اس تو بعد دعا کر دیاں گے۔ شروع تے بھی میں تواڈے لیے دعا کرنا چونکہ نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک مسافر دی دعا رد نہیں کرتا۔ اللہ پاک تیرے بندے جتھوں جتھوں کتاب و سنت دیاں باتاں سنن واسطے مسجد اندر آئے نے اللہ اپنی رحمت دے نال انہاں نوں موت تو پہلے بار بار بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ پاک انہاں دی نسل اندر دین دے غازی قاری عالم حافظ امام محدث مفکر اور مفسر پیدا فرما۔ تیسری دعا میں اللہ دی توفیق نال
ਅਕਸਰ ਕਰਨਾ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੰਨਤ ਵੀ ਜਾਣਾ ਤੇ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਦੇ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਤੇ, ਜਦੋਂ ਗੱਲ ਹੀ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਤੇ ਮੁਕਣੀ ਹੈ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਅਮਲ ਤੇ ਕੋਈ ਨਾਜ਼, ਜਿਹਨੂੰ ਨਹੀਂ ਨਾਜ਼ ਉਹ ਬੋਲੇ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਨੇਕ ਅਮਲ ਤੇ ਕੋਈ ਨਾਜ਼, ਸਿਰਫ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੀ ਉਮੀਦ ਹੈ। ਅੱਲਾਹ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਕੇ ਸਾਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਦੇ ਜੰਨਤ ਦਾ ਦਾਖਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਅੱਛਾ ਹਜ਼ਰਾਤ ਜੀ ਵਕਾਰ, ਇਹ ਹੁਣ ਸਮਝ ਲਓ ਕਿ ਸਵਾਲੋ ਜਵਾਬ ਦੀ ਨਸ਼ੀਸਤ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ। ਤੇ ਸਵਾਲੋ ਜਵਾਬ ਦੇ ਆਦਾਬ 'ਚ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਅਦਬ ਇਹ ਕਿ ਨਾ ਤੇ ਸਵਾਲੋ ਜਵਾਬ ਅੰਦਰ ਤੁਹਾਡੀ ਐਡਵਾਂਸ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਨਾ ਉਧਾਰ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਨਾ ਉੱਚੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਨਾ ਹੌਲੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਜਿਹੜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਆਪ ਆਏ ਉਹ ਤੁਸੀਂ ਆਉਣ ਦੇਣੀ, ਜਿਹੜੀ ਅੰਦਰੋਂ ਆਏ ਨਾ ਉਹਨੂੰ ਡਕਣਾ ਨਹੀਂ। ਤੇ ਉਂਝ ਤਕੱਲਫ ਕੋਈ ਸਵਾਲੋ ਜਵਾਬ 'ਚ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਨਾ ਕਿਸੇ ਨਾਰੇ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਸਿਰਫ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਤੇ ਉਸਤਾਜ਼ੁਲ ਉਲਮਾ ਬੈਠੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਲਓ ਕਿ ਸਵਾਲੋ ਜਵਾਬ 'ਚ ਮੇਨ ਗੱਲ ਹੁੰਦੀ ਹੈ ਹਾਂ ਨਾ, ਯੈਸ ਨੋ। ਮੈਂ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦਾ ਅੱਗੇ ਅੱਗੇ ਆ ਜਾਓ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿ ਦਿੱਤਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਆ ਜਾਣਾ, ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ। ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਬੈਠੇ ਰਹੋ, ਬਸ ਹਾਂ ਨਾ ਕਰਦੇ ਰਹੋ, ਤਾਂ ਕਿ ਸਵਾਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦੇਣਾ, ਸਵਾਲ ਸੁਣ ਲਓ, ਅਗਰ ਕਹੋਗੇ तो ਉਹਦਾ ਜਵਾਬ ਦੇ ਦੇਵਾਂਗੇ, नहीं तो जवाब भी इंशाअल्लाह फिर देंगे। बाहर सूरत बहुत मेरा दिल खुश होया है। मैं एक और दुआ करनी है, अल्लाह सोने इस मस्जिद का प्लाट जिन्ना वकफ किया, शुरू तो जिन्ना इस मस्जिद को बनाया, उन्होंने नमाजियां बुजुर्गों चो अगर कोई दुनिया तो टुर गए ने, अल्लाह पाक फर्ज ही उन्होंने अज याद रखना। अल्लाह उन्होंने कबरां नूर नाल मुनव्वर फरमा दे। जिहड़ी मस्जिद की इंतजामिया, इमाम खतीब साहब और इत्थों के नमाजी ने, अल्लाह पाक उन्होंने सेहत और ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। अच्छा जी, सवाल ये वे तवज्जो मेरे वाल, साथी इंशाअल्लाह आउंदे जांदे रहणगे। सवाल ये वे कि मौलवी साहब बड़ियां बड़ियां इल्मी तकरीरां भी सुनी दियां ने, ते बड़ियां बड़ियां मुतरन्नम सुरीलियां तकरीरां भी सुनी दियां ने, लेकिन हर दूसरा तीसरा मुसलमान परेशान है। हर दूसरा तीसरा मुसलमान परेशानियां च घिरिया है। मुसलमान क्यों परेशान है, इसकी वजह की है? कोई ऐसा को अमल दा छड्डो, पढ़ाई दसदे रहिंदे हो, कोई पढ़ाई दस दिओ, कोई वजह की है? हर दूसरा तीसरा मुसलमान परेशान है। सब तो पहले तो मेरा दिल करदा मैं तुहाडे कोल ये पुछ ਲਾਂ कि सवाल है ठीक, तुसीं इहदे नाल एग्री जे कि वाकई हर दूसरा तीसरा मुसलमान परेशान है? पहलो जी, ना तुसीं नारा लाना है ते ना तुसीं सुभान अल्लाह कोई एडी उच्ची कहनी है, हाँ ना करनी है, ते वो भी ना करो ते माड़ी गल है। तुसीं ये सवाल मानते हो कि वाकई ठीक है हर दूसरा तीसरा मुसलमान परेशान है? हाथ खड़ा करो जिहड़ा मनदा है। अद्धे बगैर बाहां तो आए हाथ चुको ना, मैनूं पता लगे, नहीं तो फिर दुआ करी, हाथ थले कर लो। अच्छा वैसे ना जी, ध्यान मेरे वाल भाई, बोलना मैं इंशाअल्लाह कल्ले ने, ते तुसी बस खामोश रहना इंशाअल्लाह, ते मेरी गल ते गौर करना। मैनू माशाअल्लाह लिखदे आ, पढ़दे आ, तकरीरां करदे आ, 10 15 20 साल ते हो ही गए ने। मैनू नहीं समझ आउंदी कि मुसलमान क्यों परेशान है। साडा एडा सोहना रब है, साडा रब रहमान है, रहीम है, करीम है, हन्नान है, मन्नान है, गाफर है, गफार है, गफूर है। सानू अल्लाह ने एडा सोहना अकीदा तौहीद दिता है। परेशान जो होवे जिहड़ा हजरां दी पूजा करदा है, जिहड़ा कबरां दी पूजा करदा है, जिहड़ा शजरां दी पूजा करदा है, जिहड़ा छल्ले कड़े धागे पाई फिरदा है। तुहानू अल्लाह पाक ने अपनी तौहीद दित्ती है, अपनी जात दी मार्फत और पहचान दित्ती है। मेरे प्यारे भाईओ, साडा एडा सोहना रब है, सानू कादी परेशानी? जिन्हों अकीदा तौहीद मिल जाए, मैं तो समझना कि अकीदा तौहीद दा चाह मुकदा ही नहीं। एक पासे लखा मन सोना होवे, ते एक पासे अकीदा तौहीद ते अल्लाह दी मोहब्बत होवे। तुहाडे च हुण गूंगा चुप रवे, ते जिन्हों अल्लाह ने ज़बान दित्ती है ना, मेरे अल वेखो, जवाब दवे मैनू। लखा मन सोना भी अकीदा तौहीद दा मुकाबला कर सकदा, ते परेशानी करदी अल्लाह दे बंदे। अकीदा तौहीद सानू अलहमदुलिल्लाह नसीब हो गया। हसो खेडो, खुश रहो, खुशियां वंडो, एक अकीदा एवं लभ जाता है। अकीदे तौहीद दा जे मुल पुछना ते हबशे दे बिलाल नूं पुछो।
اللہ پاک نے تہاڈیاں ਝولیاں 'ਚ نور سٹ دیتا ہے رکھ دیتا ہے تے خوش ہو جاؤ اس گل تے ساڈا رب بھی سوہنا ہے تے ساڈا رسول بھی سوہنا ہے میرے ال ویکھو بھائی جڑا رسول پاک نو سوہنا مندا نا ذرا مینوں دسے ساڈا رب بھی سوہنا ہے تے ساڈا رسول بھی تے پریشانی کادی چڑھی پریشان تے ہون جنہاں نے کانے نو نبی بنایا جنہاں نے غلام محمد نو نبی بنایا تسی شہیدان ختم نبوت دے وارث ہو عقیدہ ختم نبوت دے حامل ہو اے کڈی چال ہی گل ہے کہ اسی نبی پاک دے امتی ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم تسی اس گل دا شکر ادا کردے ہو رب نے تانوں پت دتے نے رزق دتا ہے کوٹھی دتی ہے بنگلہ دتا ہے جوانی دتی ہے عہدہ دتا ہے تے میں کتاباں وچ پتہ کی پڑھیا لوگ اس گل دا صبح سویرے اٹھ کے شکر ادا کردے سن الحمدللہ الذی جعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک تیرا شکر ہے تو میرے جے گناہگار بندے نو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا کر دیتا ہے اوے ساڈا رب بھی سونا تے ساڈا رسول بھی جنہاں دا سونا ہے وہ بولو نا ساڈا رب بھی سونا تے ساڈا رسول بھی اب میرے ہاتھ چلا دی پاک کتاب ہے قرآن ساڈا قرآن بھی یہ مسلمان اس گلوں پریشان نے کہ قرآن دے 30 پارے کیوں لب گئے نے اور پریشان جو ہوئے جڑا گرنتھ پڑھدا ہے جڑا ہیر رانجھا پڑھدا ہے جنہوں اللہ نے قرآن پاک دے 30 پاریاں دا نور دیتا ہے جنہوں اللہ پاک نے سورہ رحمان دیتی ہے جنہوں اللہ پاک نے آیت الکرسی دیتی ہے جنہوں اللہ پاک نے سورہ فاتحہ دیتی ہے انہوں کہتی پریشانی ساڈا رب بھی سونا ساڈا رسول بھی سونا اور ساڈی کتاب قرآن بھی تے ساڈا دین اسلام بھی تے پریشانی کہتی میرے پیارے بھائیو اینا نعمتاں دی قدر کرو اچھا کئی بندے پتہ کیوں پریشان ہوندے نے قاری صاحب میرے کو گناہ بڑے ہو گئے اچھا بھئی تو کیوں پریشان ہے تیرے گھر کو اللہ نے فرشتے دے ذریعے چٹھی کر لی ہے کہ تینوں معاف نہیں کرنا جے تے تیرے گھر کو فرشتہ چٹھی سٹ گیا ہوتے تیرا تے تیرے پیو دا نام لیا سی کہ تینوں نہیں اسی بخشنا پھر تے تیری پریشانی مجھے سمجھ آؤندی ہے تے جے اللہ قرآن پاک اندر ہر ایت اندر ہر پارے اندر یہ گل کہہ رہا ہے بندیا زمین تو لے کے آسمان تک ساری فضا گناہاں نہ بھر دے تے کلا بہ کے کہہ دے یا اللہ چھوٹے بھی ہو گئے بڑے بھی ہو گئے لوکے بھی ہو گئے چھپ کے بھی ہو گئے اللہ میں وہ بھی گناہ کر لینے جڑے مینوں کرنے نہیں سی چاہیے بس مالکا میں پٹڑیوں لے گیا بھول گیا بڑا کچھ کر لیا تے مینوں معاف کر دے اللہ فرماندے نے بندیا اعتراف کر کے شرمندگی دے آنسو تیرے رخسار تے بعد چو ڈگ دینے اسی لمحہ پھر دے اندر تیری زندگی پھر دے سارے گناہاں نوں معاف کر دینے ہاں تو ہن پورے سوال و جواب دی نا سبحان اللہ ایک باری کہتی تو جو میرے چلو خیر اپنے آپ آئی ہے کوئی گل نہیں انشاءاللہ اچھا جی تو جو میرے بات یار ویکھو ایڈا بخشن والا رب ہے یار اور ٹینشن کا دی اچھا نا گل سنو گل دا غصہ نہ کرو یار میرے ال ویکھو کہیں ایک ہی گل توجہ میرا تہاڈے نال وعدہ میں سوال دا جواب انشاءاللہ ایہو جہا دے چھڈاں گا آخری سا تک میرا چیلنج بھی جے میرا دعویٰ بھی جے انشاءاللہ جنی کی دیر میں چونکہ طبیعت کو نساز ہے اور ایک بہت بڑے لمبے سفر سے کوٹ ادو اوتھے میں انشاءاللہ صبح 9 بجے تک پہنچنا ہے تے میں چونکہ آ گیا ہاں بیان دے موڈ اندر ہی نہیں مزاج بھی نہیں چلو سوال ہے میں دا جواب دینا چاہنا اور میرا تہاڈے نال انشاءاللہ وعدہ ہے میں دعوے نال گل کہنا کہ جیڑا بندہ اکھاں کھول کے کن کھول کے اے سوال جواب سن لے گا نا آخری سا تک سر دے والا تو لے کے پیراں دے نواں تک اللہ دا وجود پریشانیاں تو پاک کر دے گا اچھا یار ایڈا بخشن والا رب تے پریشانی کا دی اچھا پھر اللہ پتہ کی فرماندے نے پوچھو حضرت عامر حافظ اللہ کولو اللہ فرماندے نے فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات کئی بندے پکے پیری ادھر ویکھیو کئی بندے پکے پیری تے سچے دلوں مالک آندا ہے ساڈا ایہو جہا ترلا مار چھڑدے نے ایہو جہا ساڈے اگے رو چھڑدے نے اسی انہاں نوں نرا نہیں معاف کردے اسی انہاں نوں وی آئی پی معافی عطا کرنے او وی آئی پی دہی بھلے کھان والے او وی آئی پی بریانی کھان والے او وی آئی پی سفر کرنے والے او وی آئی پی معافی سنو اے مالکا وی آئی پی معافی کیڑی ہے اللہ فرماندے نے
सानू कईयां गुनाहगारां दी माफ़ी ते इन्ना प्यार आ जांदा है, असीं उन्हां दी जिंदगी दे गुनाहां नूं भी चुक चुक के अपनी रहमत दे नाल नेकियां अंदर तब्दील कर देने। अल्लाह पुत्र तेनू दीन दा आलम बनाए। नहीं जिहड़ी अपने आप आउंदी होण दिओ, वो कोई पाबंदी नहीं। पर साडा रब भी सोहना की हो गया जी, जिहदा नहीं सोहना चुप रहे। गल मुकाओ, मैं बार बार तुहानूं कहंदा रहां किसी पासे गल लाओ। ओए साडा रब भी ते साडा रसूल भी ते साडा कुरान भी ते साडा दीन भी ते बख्शण वाला रब भी ते परेशान किहड़ा किहड़ा हाथ चुको ना हुण फिर। अच्छा गल का गुस्सा ना करियो, ओए सवालो जवाब का फायदा पता की हुंदा है, मतलब गल्लां बातां हो जांदियां ने। अच्छा कई बंदियां नूं ना, मैं वैसे गौर कीता, कई बंदियां नूं ना अल्लाह दी कसम परेशान रहन दा ना चाह ही बड़ा चढ़िया हुंदा है। वो हर वेले मूल इहो जिहा बना के रखते हैं कि जिहड़ा बंदा मेरे नेड़े आए उन्होंने यही पता लगे मैं बड़ा ही परेशान हाँ, तो मैनू किसी को कुछ ना देना पवे। एडा सोहना क्या गल सुनो यार, बड़ा मेरा दिल खुश होया तुहाडे पिंड आके। थोड़ी जी जिंदगी है, पता नहीं कल का दिन किसे वेखना कि नहीं वेखना। ਤੁਹਾਨੂੰ नहीं पता शैतान ਤੁਹਾਡਾ किड्डा ਵੱਡਾ दुश्मन है। शैतान ਦਾ हरबा ਐਵੇਂ ਬੰਦੇ ਤੇ ਮਾਯੂਸੀ ਪਾ ਕੇ ਰੱਖਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਆਂਦਾ ਓਏ ਹੋਏ ਤੂੰ ਤੇ ਟੈਨਸ਼ਨਾਂ ਦਾ ਮਾਰਿਆ, ओए होए तेरे ये शैतानी वार है, फूकदा शैतान कादियां यार टेंशन। माशाअल्लाह तौहीद मिल गई, सुन्नत मिल गई, कुरान मिल गया, इस्लाम मिल गया, बख्शनहार रब मिल गया। अच्छा कई बंदे पता क्यों परेशान होंदे ने, मौलवी साहब मैनू शुगर हो गई है, मैनू कैंसर हो गई है, गिट्टियां गोड्डियां दी दर्द बड़ी हुंदी है, ते ये कादी परेशानी। किसी मौलवी अज तक तुहानू मसला नहीं दसिया। नबी पाक फरमांदे ने मोमन बंदा जिहड़ा ढिड च हराम नहीं जान दिंदा ते जिहड़ा 5 टाइम दी नमाज पढ़दा है, ओनू महालम कलां दे अंदर कंडा बाद चो चुभदा है, अल्लाह जन्नत दे अंदर दर्जा पहले बुलंद कर देंदे ने। हुण माड़ी जी बीमारी ते माड़ी जी दर्द इनू लैके 24 घंटे रिड़कदा रहिंदा है, ते जिहड़ा जन्नत च दर्जा बुलंद हो रहा वो नहीं तेनू नजर आउंदा। नबी अलैहिस्सलाम ने फरमाया मा यज़ालुल बलाउ बिल मुमिन वल मुमिना, मोमिन बंदा हराम भी नहीं खांदा, रब रब भी करदा है, किसी ना किसी परेशानी बीमारी दुख दर्द भी रहिंदा है, ते अज़मैशां दी चक्की च पेसदा रहिंदा है। तवज्जो करियो, फरमाया उस कोमल बंदे नूं जदों मौत आउंदी है ना, अल्लाह नामा मान वाली जिहड़ी चादर है ना गुनाहां दे धब्बेयां तो पाक कर दिंदा है, ते जदों मौत तो बाद वो अपने अल्लाह पाक दे कोल जांदा है ते नेक अमलां दी चिट्टी चादर लैके अपने रब नाल मुलाकात करदा है। जिहड़ी मैं अगे आयत पढ़ी है ना, इसे सूरत का एक आखिरी टुकड़ा है आयत का, उलाइका युजज़ौनल गुरफता बिमा सबरू व युलक़ौना फीहा तहियतन व सलामा। नबी अलैहिस्सलाम ने फरमाया एक हदीस है कि जन्नत कुछ वीआईपी मेहमान खाने ने जिहड़े सिर्फ नमाज़ां पढ़ के नहीं लभणे, रोजे रख के नहीं लभणे, हज करके नहीं लभणे। वो किवें लभणे ने? वो इंज लभणे ने कि एक बंदा बीमार सी, बे औलाद सी, है तंगदस्त सी, नमाज़ां भी पढ़दा सी, हलाल भी खांदा सी, अल्लाह ने उत्ते कोई ना कोई उदासी महरूमी मरज पा दित्ती ते वो अल्लाह दी वंड ते ढिड्डों राजी रहा, अल्लाह दी तकसीम ते राजी रहा। मालका मैं तेरी तकसीम ते राजी। फरमाया जिहड़ा नमाजी ते हलाल खाने वाला बंदा अजमैश महरूमी और मरज दे दिनां च साडी वंड ते राजी रहेगा, असी जन्नत दे वीआईपी मेहमान खाने उन्होंने अता कर देंगे। इस वास्ते यार थोड़ी जी जिंदगी है, गल सुनो, एडियां परेशानियां अपने आप ते मुसल्लत ना करो। अच्छा कई बंदे पता क्यों परेशान होंदे ने कि मेरी तनख्वाह 15,000 है, मेरी तनख्वाह 10,000 है, मेरी तनख्वाह 20,000 है। और मेरे प्यारे भाईओ, जे किसी बंदे की तनख्वाह 15,000 20,000 10,000 मतलब गुजारा मुआफक अल्लाह उन्हें पैसे दे रहा है ना, तो रात को सौन लगे 2 रकत नफल नमाज पढ़ के शुक्र करके सोयो कि अल्लाह पाक ने तुहानू थोड़ा माल अता किया है। अल्लाह दे बंदे जाओ कुरान दी जाके पढ़ लो, ए जिहड़ा थोड़ा माल है ना, ये जिहड़ा थोड़ा माल है ना, ये भी अल्लाह तबारक व तआला दी मोमन बंदे ते बहुत बड़ी रहमत है, ते अल्लाह पाक दा बहुत बड़ा एहसान है। माल दा थोड़ा होना भी अल्लाह पाक दा बहुत बड़ा एहसान है।
नबी अलैहिस्सलाम दी एक हदीस सुनो, आप फरमाते ने थोड़ा माल आदम दा पुत्र ना पसंद करता है, हालां माल थोड़ा होवे किल्लतुल माल, नबी पाक ने फरमाया थोड़ा माल किल्लतुल हिसाब, जिहदे कोल माल थोड़ा होएगा उस बंदे दा हिसाब भी थोड़ा होएगा। इस वास्ते मेरे प्यारे भाईओ, जे तुहाडे कोल पैसे थोड़े ने, जरूरत पूरी हो रही है, तो ये कोई परेशानी वाली गल नहीं। अगर पैसे थोड़े ने तो हिसाब भी थोड़ा है, पैसे थोड़े ने, वरना तुसीं आ देख लो, जाके अपना माहौल खब्बे सज्जे चेक कर लो, अल्लाह दी कसम माल ने लोगों का बेड़ा गर्क कर दिता है। यार इन्ना पैसे ना प्यार, इधर वेखियो, इन्ना पैसे ना प्यार, इन्ना पैसे ना प्यार, यार इन्ना पैसे ना प्यार, यार इन्ना पैसे ना प्यार। छड्डो तुसीं दुनियादार, मैं बड़े बड़े दीनदारां नूं वेखना, उन्हां दी सोच जेब चों शुरू हुंदी है, पेट ते आके ब्रेक लग जांदी है, पेट तो शुरू हुंदी है, जेब ते जाके ब्रेक लग जांदी है। रब दी कसम कोई दूजी गल ही नहीं करदे, उन्होंने चाह ही कोई नहीं, रब ने अकीदा दे दिता है, उन्होंने चाह ही कोई नहीं। असीं माशाअल्लाह नबी पाक दी सुन्नत दे मुताबिक जी रहे हैं, सानू अल्लाह ने कुरान दे दिता है, सानू रब ने गैरत दे दी है, सानू रब ने पर्दा दे दिता है। बस इको शय ने उन्होंने परेशान किया है, वो किहड़ी शय है? माल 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 माल। यार छड्डो माल की है। मैं तुहाडे कोल एक सवाल करना, जरा सारे बोल के मैनूं दस्सिया जे, जिहड़ा बंदा रोजाना लाख रुपया कमाउंदा है, महीने का 30 लाख कमाउंदा है, इधर वेखो, और रात नूं सौण लगा गंदम की रोटी खा के सौंदा है कि सोने के पेड़े खा के सौंदा है? तुहाडे पिंड नूं लगदा सोने के पेड़े खा के सौंदा, ते बोलो ना, और जिहड़ा 30 लाख महीने का लैंदा है, गंदम की रोटी खा के सौंदा है कि सोने के पेड़े खा के सौंदा है? ते जिहड़ा बंदा 30 लाख महीने का लैंदा है, ये कोई चांदी के चौल खाता है कि वही चौल खाता जिहड़े तुसीं खांदे हो? तुसीं चेक कर लो, अल्लाह की कसम। एक रेहड़ी बान, रेहड़ी चलाने वाला बंदा, दिहाड़ीदार बंदा, मजदूर बंदा, वो भी रात को सौण लगा गंदम की रोटी खाता है, ते करोड़ापति भी जेड़े चौल ये खाता है वही चौल, ते एडा माल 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 की हवस की चढ़ी है। और मेरे प्यारे भाईओ, ये शैतान का बहुत बड़ा हरबा जे कि हर वेले अपने आप अमीर होना छड़ दिओ। अल्लाह दी कसम, अपने आप अमीर कोई नहीं जे हुंदा, अमीर वही हुंदा जे जिन्हों रब अमीर बनांदा है। ये तुहाडे पिंड चों अल्लाह ने कुछ बंदे चुने ने, हर शहर चों अल्लाह ने कुछ बंदे चुने ने, जिन्होंने अल्लाह पाक ने अमीर करना है। हर बंदे ने अमीर नहीं होना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस सुनाना, इंशाअल्लाह तुहाडा सीना ठर जाएगा। तवज्जो रखियो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाते ने कि एक बंदे नूं अल्लाह पाक ने ना पैसे नहीं दिते, ते ओदी नीयत पता की है? वो आंदा है जी अल्लाह मैनूं पैसे देवे तो मैं मस्जिदां बनावां, मैं यतीम खाने बनावां, मैं मदरसे बनावां, मैं सड़कां बनावां, मैं रिफाए आमा दे काम करां, मैं खूह खुदवावां, लेकिन अल्लाह ने दिता कुछ नहीं। तवज्जो। नबी पाक फरमाते ने कल क़यामत का दिन होएगा, जो दर्जा ते जो सवाब अल्लाह मस्जिद बनाने वाले नूं देवेगा, यतीम खाने बनाने वाले नूं देवेगा, मदरसे बनाने वाले नूं देवेगा, इस बंदे नूं सच्ची नीयत की वजह तो अल्लाह वो दर्जा भी अता कर देगा, वो अजर भी अता कर देगा। इस वास्ते मेरे प्यारे भाईओ, इन्ना ना माल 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 ये पिछे ना खुदा जानदा, मैं वेख्या माल ने एगो पैसा की आ गया, मां नूं मां नहीं समझदा, प्यो नूं प्यो नहीं समझदा। लोग जानी हो गए पैसे की वजह तो, कातल हो गया पैसे की वजह तो, और पैसे की इन्नी हवस आ, अल्लाह की कसम। जाओ अपना पिंड चेक कर लो, 8 घंटे ड्यूटी करता है, 12 घंटे ड्यूटी करता है, 40 साल का हो गया है, ऐतल कुर्सी का तर्जमा नहीं आता। सूरतुल बकरा दी आखिरी दो आयतां दा तर्जमा नहीं आता। पैसे ने एडी मत मारी है। शेख आमर साहब मैनूं आंदे ने, मौलवी साहब लवो रुपये 10 ते कसूर टुर जाओ तो कोई शै लैके आ। तवज्जो मेरे बार रखे, मैं ना कोई रुपये 10 पढ़ना, 10 मिनटा कसूर वाल जावांगा, 10-5 मिनटा शै लवांगा, 10 मिनटा वापस आवांगा, शै धरांगा, हिसाब देंगा, ते अद्धे घंटे फारग हो जाऊंगा। तो मैनूं आंदे ने मौलवी साहब आ लो रुपया लाख ते कसूरों को शै लै आओ। ईमानदार नाल मैनूं बोल के दस्सिओ, पहले तो मैं जांदा डरांगा किते राह च कोई डाकू ना पै जाए। पैसा बहुता हो बंदा उन्ना ज्यादा बेचैन हो जाता है, डर जाता है।
اچھا سہ لواں گا تو گھنٹہ ڈیڑھ گھنٹہ اتنے بھی لگ جائے گا، پھر چک کے لیاواں گا، پھر آ کے حساب دیاں گا، تو مینوں سیانے بندے بول کے دسو میں 10 لے کے جاواں بہتر ہے کہ لکھ لے کے جاواں بہتر ہے؟ بہتے لکھ والے بیٹھے اور میرے پیارے بھائی اور میرے ویریو، اور جنہ پیسہ تھوڑا ہوئے گا واللہ العظیم اونا حساب بھی تھوڑا ہوئے گا تو انہی زندگی بھی پرسکون ہوئے گی، تے جڑا اللہ والوں اپنے آپ آوے ماشاءاللہ حلال دا او تسی آن دیو۔ اس واسطے کئی بندے بڑے پریشان ہوندے نے، جی اسی بیمار ہاں، ساڈے کو پیسہ تھوڑا ہے، یا جی میرے کو بیٹا نہیں ہے۔ مینوں دسو امام بخاری دے کنے بیٹے سن؟ مینوں دسو نبی پاک دے کنے بیٹے جوان ہوئے نے؟ اللہ تبارک و تعالی نے گاں تیاں نو ایسے پوت دے دیتے کہ انہاں تیاں دی نسل چ اللہ نے دین دے امام پیدا کر دیتے۔ میرے پیارے بھائیو پریشان نہیں ہونا، یہ زندگی بڑی تھوڑی ہے، سو کھیڈو خوش باش رہو۔ اللہ نے تانوں ایڈا سونا عقیدہ دیتا ہے، مل کے بولو ساڈا رب بھی اور ساڈا رسول بھی، ساڈا قرآن بھی، ساڈا دین بھی، بخشن والا رب بھی، تو پریشانی کا دی ہے؟ جڑے لوگ پریشان نے نا، گسا نہیں میری کسے گل دا کرنا، وہ اپنیاں کیتیاں نو پھڑے نے، وہ کیتیاں نو پھڑے نے۔ ہن مینوں ایماندار نہ دسو جیڑا بندہ جو ضدی ہوے، پرلے درجے دا ضدی، پرلے درجے دا ہٹ دھرم، انہیں پریشان ہی رہنا ہے۔ میں 20 سال تو ویکھ رہا رب دی قسم جڑے بندے ضدی نے نا، میں نہ مانوں میں نہ مانوں میں نہ مانوں، وہ کل بھی پریشان سن، اج بھی پریشان، انہوں نے مرن تک پریشانیاں دے ٹویاں ٹبیاں تے رب دی قسم ڈگے ہی رہنا۔ ضد نہ کریا کرو۔ اب میں بڑے بڑے نوجوان لڑکے ویکھے، لڑکیاں ویکھیاں، اپنے آپ کو بڑا عاشق آندے سن، میں ایتھے ہی ویاہ کرنا ہے، میں ایتھے ہی ویاہ کرنا ہے، تے میں گولیاں کھا کے مر جانا ہے، تے مر جا۔ جڑے مر گئے نے دسو کی کر گئے نے؟ گولیاں کھا کے مر جائے گا، کسے چج دے مولوی تیرا جنازہ بھی نہیں پڑھاونا۔ یار ایک بندہ کندھ چ ڈنڈا دئی جاندا ہے، دئی جاندا ہے، کندھ چوں کڈ کے لے گا، بہتی زور دی مارے گا، منہ تے وجے گا۔ تہاڈی زبان نہ بولے، تہاڈا دل بولنا چاہیے۔ ہن میں جڑی گل پوچھن لگا، اگر کوئی بندہ اپنے امی ابو نو کہہ دے کہ امی جی ابو جی آ میری خواہش ہے تے معاملہ اس طرح نہ کر لیے، تے او اگوں کہن کہ نہیں پتر سانو انج بہتر لگدا ہے۔ مینوں ایماندار نہ دسو جیڑا بندہ اپنی خواہش اپنے ماں باپ دی خواہش تے قربان کر دے، رب انہوں ضائع کر دے گا؟ کدی بھی رب ضائع نہیں کرے گا۔ ایسا سے میرے بھائیو ضداں چھڑ دیو۔ ضدی بندہ پریشان جے میں ایتھے ہٹی لے کے چھڈنی، میں بس اے ہی کرنا ہے نا۔ اللہ دی رحمت نو کسے گلی چ بند، ایک در بند تے رفع الیدین سنت ہے۔ ادھر دیکھو اچھی آمین کہنا سنت ہے، پیروں نو پیر لینا سنت ہے، اچھا اکاری تکبیر سنت ہے۔ شیخ صاحب بیٹھے نے پوچھ لو فتوی نہ کرو، اللہ دی عزت دی قسم دل دی نرمی نبی پاک دی سب تو بڑی سنت ہے۔ سنگ دل بندہ بھی کوئی بندہ ہے، ہٹ درم بندہ بھی کوئی بندہ ہے۔ پورا ٹبر ہاتھ جوڑ کے بہ گیا، مر گیا جنازے ٹر جا، آنا میں نہیں جانا، مینوں مار کے سٹ دو، وہ تو جیندہ ہی مر گیا ہے۔ کہ ضدی بندہ بھی انسان ہے۔ سارے آکھیا ولیمے نہ ٹر جائے، برات نہ ٹر جائے، ایڈی ضد نہیں کری دی۔ میرے ویریو میرے بھائیو جڑا بندہ ضدی ہے وہ پریشان ہے۔ دعا کرو اللہ پاک سانو دل دیاں نرمیاں نصیب فرمائے۔ اچھا وہ بھی بندہ پریشان ہی رہنا جڑا بندہ 99 نعمتاں دی قدر نہیں کردا۔ ایک چھوٹی جی محرومی، ایک چھوٹی جی اداسی اللہ پاک نے دے زندگی چ رکھی ہے کہ انہوں صحت نہیں دیتی، انہوں پوت نہیں دیتا، یا انہوں کو پیسہ نہیں دیتا، یا اللہ نے کوئی خاص ہوئی خواہش اللہ نے نہیں سنی، وہ 99 نعمتاں دی قدر کر کے خوش نہیں ہوندا، بس ایک چھوٹی جی محرومی لے کے 24 گھنٹے روڑا پا کے رکھ دے۔ رب دی قسم وہ بھی بندہ پریشان ہی رہندا ہے۔ اللہ دے بندیا ایک تیری دل دی خواہش رب پوری نہیں کردا تے تو رونا ہے، بے قرار ہونا ہے، تینوں نہیں پتا تیری بے قراری ویکھ کے تیرا رب تیرے تے کنا راضی ہوندا ہے۔ 99 نعمتاں یاد کر۔ میری لائبریری سے کتاب ہے وہ تقریباً 8-10 جلداں اندر ہے، وہ میں ایک واقعہ پڑھیا، تو میں واقعہ سنانا، دھیان نہ واقعہ سنیا۔
ایک بندہ سی کان رجلاہ و یداہ و عیناہ، او دے پیر، او دے ہاتھ، او دی اکھاں کم نہیں سن کرتے تے اللہ کو دعا پتا کی کرے، آندا اللہ تو میرے تے بڑیاں بڑیاں نعمتاں کر چھڑیاں نے تے جڑی تو میرے تے ایک خاص نعمت کر چھڑی ہے نا، اللہ مینوں اس خاص نعمت دا شکر ادا کرن دی توفیق عطا فرما۔ کولوں ایک بندہ گزریا، وہ کہنے لگا یار تیرے کو خاص نعمتاں کیڑیاں نے؟ نہ تیرے پیر کم کردے نے، نہ تیرے ہاتھ کم کردے نے، تے نہ تیریاں اکھاں کم کردیاں نے، خاص نعمت کیڑی ہے؟ انہیں سمجھا شاید کوئی کوٹھی ہوئے گی یا کوئی گڈی سواری بڑی مہنگی ہوئے گی۔ انہیں کہا خاص نعمت تیرے کو کیڑی ہے؟ آندا یار پھر کی ہویا، میرے پیر کم نہیں کردے، ہاتھ کم نہیں کردے، اکھاں کم نہیں کردیاں، میں اللہ کو شکر دی توفیق نہ منگا جیسے اللہ نے مینوں اپنی تعریف کرنے والی زبان عطا فرمائی ہے۔ احساس ہے میرے پیارے بھائیو، 24 گھنٹے ایک اداسی تے ایک انہوں اپنے تے مسلط نہ کرو، اے شیطان دا بڑا بڑا وار جے، اللہ دی قسم دین شکر جے، شکر دین جے، الدین ہو شکر و شکر ہو الدین، جڑا بندہ شکر گزار نہیں ہوتے انسان ہی نہیں۔ دعا کرو اللہ پاک سانو اپنی نعمتاں دا قدردان بنن دی توفیق عطا فرمائے۔ اچھا پھر ایک اور گل تہاں دس دینا، وہ بھی بندہ پریشان ہی رہندا جے جڑی سوچ بڑی گندی ہے، سوچ بندے دی بڑی سونی ہونی چاہیے، بھڑی سوچ بندے نو مار دیندی ہے تے چنگی سوچ بندے نو تار دیندی ہے۔ سوچ ہمیشہ اپنی سونی رکھو۔ مثال دے طور تے میں تانوں ایک مثال دینا، کسے بندے نے جو گل کیتی ہے تے عامر صاحب ایویں اپنے کول ہی او دا مطلب کٹ لینا، کئیاں لڑائیاں جھگڑیاں جائیدا صلح کرائی دی ہے، اور نتیجہ پتہ کی نکلدا ہے؟ گل انہیں کوئی کیتی سی تے او دا مطلب انہیں آپ ہی مفسر بن گئے، آپ ہی او دی شرح کر لی، حالہ انہیں کیا کچھ ہے انہیں بنا کچھ لیا۔ یار گل سنو، نمازاں پڑھ کے بھی ساڈیاں سوچاں ایہو جیاں تے دیکھو نا، ایک چنگی گل ہے بندہ گندی مکھی ہر گند تے ہی بوے۔ میں جو شیخ عامر صاحب کو ٹیلی فون کیتا ہے، ایک واری کیتا ہے، 2 واری کیتا ہے، 5 واری کیتا ہے، انہیں فون نہیں چکیا، مجھے سوچنا چاہیے یار استاذ آدمی نے کتے کلاس پڑھا رہے ہون گے، نماز پڑھ کے ویبریشن تے فون لگا ہوئے گا، یار کتے ستے ہون گے، یار نفل پڑھ رہے ہون گے، یار کتے بچیاں نو پڑھا رہے ہون گے، دروازہ کھٹکھٹایا اندروں جواب نہیں آیا، مینوں کہنا چاہیے یار کوئی تھکیا ہوئے گا، انہیں سنیا نہیں ہوئے گا، یا پھر کس ویلے میں آ جاؤں گا۔ یار مینوں ایک گل دسو، یہ کوئی طریقہ ہے کہ ایک بندے نے چھوڑا یا میرے مزاج دے مطابق کام نہیں کیتا تے میں منٹ وچ پھڑ کے اودا ایمان تول کے رکھ دیتا ہے؟ مینوں کی اپنی داڑھی تے مان آ، مینوں اپنی کیڑی شے تے مان ہے کہ میں منٹ تو پہلے بندے دا ایمان تول کے رکھ دینا، ٹھا کر کے جہنم وچ سٹنا تے منٹوں پہلے کسی نوں متکبر بنا دینا۔ میرے بزرگوں، میرے بھائیو، سوچا اپنیاں سونیاں رکھو، کتے کو 19-21 وعدہ گھاٹا ہو جائے انہوں اچھے طریقے دے نال مینج کریا کرو۔ اے تہاڈے لاہور دی تانوں ایک گل سنانی ہے، میں سمجھنا میرے آئی دے سوال و جواب دی نشست جس بندے نو اے لاہور والے واقعہ سمجھ آ گیا، انہوں سوال بھی سمجھ آ گیا، انہوں جواب بھی سمجھ آ گیا۔ مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دیا کہ ایک مدرسہ تے دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ بھر دے، سارے بولو اللہ قبر نور نہ بھر دے۔ اچھا او تھے نا کدی کدی نا کوئی گجر کدی کدی نا دودھ بھی دے جاندا سی بچیاں واسطے تے کدی کدی نا مکھن بھی دے جاندا سی، تے روپڑی صاحب بھی کسی ویلے بچیاں نے بیٹھ کے گھٹ دودھ پی لیندے سن تے کوئی پیڑا مکھن دا کدی کدی چکھ لیندے سن۔ اچھا اوتھے ایک بندہ رہندا سی شرارتی، انہوں لائی بجائی دی بڑی عادت سی تے ایہو جہا شرارتی ہر جگہ تے، ایہو جہا شرارتی ہر جگہ تے اور نہیں ہوندا، میں تو انہوں سوچ چنگی رکھو اور میں کل پڑھنے سوچ چنگی رکھو آدھے ہوندا ہے، اور ایہو جہا شرارتی ہر جگہ تے نہیں نہ ہوندا۔ اور بڑی بھڑی عادت ہے لائی بجائی تے ایویں گل نو چکنا، خدا شیطان دے ڈاکیے بن کے جڑا بندہ شیطان دا ڈاکیا بن کے زندگی بسر کردا وہ بھی کوئی انسان ہے۔ ایک بندے نے ایک بندہ کہنے لگا اوئے تیرے بارے انہیں یہ گل کیتی ہے، وہ کہندا ماں وجد الشیطان غیرہ کا، شیطان نو ڈاکیا تو ہی لبا ہے۔ اے بیڑا غرق کر دے نے شیطان دے ڈاکیے چغل خور،
مولانا پیر بدی الدین راشدی رحمت اللہ علیہ کا بندہ آندا پیر صاحب تانوں فلانے بندے نے آ کیا پیر صاحب آندے انا للہ و انا الیہ راجعون اور تم بڑے ظالم ہو تم بڑے ظالم ہو انہوں نے کہا جی کی ہوا ہے انہوں نے کہا اس نے تو مجھے پتھر مارا تھا لیکن مجھے لگا نہیں تھا تم اتنے ظالم ہو تم نے وہ پتھر اٹھا کے مجھے مار ہی دیا ہے چغل خور پالی دے نہیں کئیوں بھڑی عادت ہوندی ہے غصہ نہ کرو لفظ پنجابی دا اے چسکے لینے ہیں چغل خوریاں سننیاں نہ وہ ایک بندہ اوتھے لائی بجائی کردا سی تے اونے گجر نو آکھیا او گجرا پتہ لگ گئی اونے کہا کی ہویا اونے کہا جڑا دودھ دے کے جانا ہے مکھن دے کے جانا ہے اے تے روپڑی آپ رگڑ جاندا ہے حافظ نوں تے دیندا ہی کچھ نہیں تے گجر ہے چٹا رپڑ سی پر اللہ دی قسم وہ دی سوچ بڑی آلی سی میں ویکھیا کئی چٹے انپڑھ ہوندے نے پر سوچاں اینیاں سونیاں رب نال تعلق ایڈا سونا توئی ڈاڈی مضبوط گجر نو آندا وہ تے روپڑی شپڑی کھا پی جاندا جڑا تو منڈے واسطے دینا تے کوئی گجر پتہ کی آندا گجر آندا واہ مالکا اللہ سونیا میرا دودھ تینوں اتنا پسند آ گیا میرا مکھن تینوں اتنا پسند آ گیا ایڈا وڈا عالم روپڑی دودھ پین لگ پیا تے روپڑی مکھن کھان لگ پیا انہاں نے پتہ نہیں وڈیا ہو کے روپڑی بننا ہے کہ نہیں بننا انہاں نے پتہ نہیں وڈیا ہو کے حافظ میڈیکل سٹور حافظ کریانہ سٹور انہاں نے پتہ نہیں کدھر جانا ہے یہ تے بنیا بنایا عالم آ یا الہ العالمین انہاں میرا رزق تینوں پسند آ گیا اور محالم کلان دے بازیو گجر نے دودھ بھی ڈبل کر دیتا تے مکھن نہیں اور تسی نہ کریو بولو تے صحیح اللہ جان دے مطلب ہے کہ سوچا نے بیڑا گرک کیتا ہے گندی مکھی یار جدوں بہنا ہے گند تے ہی بہنا کی تینوں عقیدے نے نور دیتا ہے کی تینوں سنت نے نور دیتا ہے کی تینوں نماز نے نور دیتا ہے کی تینوں داڑھی نے نور دیتا ہے بی بی کی تینوں پردے نے نور دیتا ہے پردہ تے نور ہے داڑھی تے نور ہے سجدہ تے نور ہے مسجد تے نور ہے مدرسہ تے نور ہے دنیا داراں نالوں بھی گھٹیا نکمی سوچ ایک دیندار بندے دی ہوئے تے انہیں ساری زندگی خدا دی قسمیں پریشانیاں دے ٹویاں جو ڈگے ہی رہنا ہے سوچ اپنی سونی رکھو پاویں بندہ ایک ملازم ہوئے سوچ دی بادشاہ ورگی ہونی چاہیے باہر صورت پریشان نہیں ہونا میں اجے نا سوال ہی تواڈے سامنے رکھیا جواب اجے میں شروع نہیں کیتا تقریر میں کرنی نہیں ہو تانوں میں شروع تے کہتا اے ذرا دھیان نہ بہو تے ہاں نہ کردے رہو اچھی بولو ساڈا رب بھی کہ ادھیاں دا سونا ہے تے سارے بولو ساڈا رب بھی تیرا بہتا سونا ساڈا رب بھی تے ساڈا رسول بھی تے ساڈا قرآن بھی ساڈا دین بھی تے بخشن والا رب بھی تے پریشان کیڑا کیڑا ہے بس دعائیں کرو اوے بہ جاؤ انتظامی مسئلہ بن گیا کوئی گل نہیں میں ماشاء اس لیے میں تقریر شروع نہیں کی کہ کوئی مسئلہ نہ بن جائے بس دھیان میرا رکھو ادھر ویکھو میرے پیارے بھائیو اللہ پاک دا ساڈے تے بڑا فضل و کرم ہے باہر صورت آؤ ہن میں نا بڑے اختصار دے نال تواڈے سامنے 1 2 3 4 چلو 2 گلاں بیان کر دینا باقی انشاءاللہ پھر کسی ویلے بیان کریں گے جواب تانوں میں دے دینا زندگی چ 2 کام کر لو اللہ فرماندے نے اسی تواڈی روح نو تے تواڈے وجود نو ہر قسم دی پریشانی تو پاک کر کے اسی خوشیاں دے سارے دروازے کھول دوں بس زندگی دے اندر 2 کام کرو انشاءاللہ انہاں دوواں کماں دی برکت دے نال اللہ ہر چھوٹی وڈی بیٹا آواز نو ذرا سادہ کر ہر چھوٹی وڈی پریشانی تو اللہ پاک اپنی رحمت دے نال محفوظ کرے لو ہن 2 کام ذرا توجہ دے نال سن لو الہ العالمین نے کی فرمایا آواز ہلکی کر الہ العالمین نے کی فرمایا سنیے ذرا اللہ دی پاک کلام اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੇ ਆਖੇ ਲੱਗਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਮੰਨਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੀਆਂ ਤਾਬਿਆਦਾਰੀਆਂ ਕਰਦਾ ਹੈ, اللہ فرماندے نے انہوں غم بھی کوئی نہیں ہوئے گا, پریشانی بھی کوئی نہیں ہوئے گی, اس بندے تے ٹینشن پرابلم بھی کوئی نہیں آئے گی. اللہ پاک فرماندے نے غماں تے پریشانیاں تو پاک زندگی عطا کرانگے. قرآن دا دوسرا مقام فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون. جیڑا بندہ کلمہ پڑھن تو بعد ہے دو تین عمل کر لیندہ, اللہ فرماندے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا, اسی انہوں پاک زندگی عطا کرنے ہیں, اسی انہوں پاکیزہ زندگی عطا کرنے ہیں. اس زندگی دے اندر اسی انہوں خوشیاں والی تے برکتاں والی صاف ستھری زندگی عطا کرنے ہیں. آؤ محالم کلان دے باسیوں, ہر مسلمان پریشان کیا ہوئے, ہر دوسرا تیسرا مسلمان پریشانی دے اندر کیا ہوئے, وہ دی وجہ ہے پیڑیاں سوچاں نے بیڑا غرق کر دیتا ہے, ایدی وجہ ہے نشکری نے بیڑا غرق کر دیتا ہے, ایدی وجہ ہے کہ جیڑا بندہ زدی تے ہٹ درم میں اللہ دی قسمیں پریشان رہندا ہے. اوے لوگو اللہ دیاں نعمتاں دے شکر گزار بن جاؤ, اوے لوگو سونیاں سوچاں رکھو, تے لوگو اللہ تبارک و تعالی دی رضا دی خاطر اپنے دلاں نو نرم کر لاؤ. اور جیڑا بندہ زندگی دی اندر ہے دو کم کر لے, اللہ پاک او دی زندگی دیاں پریشانیاں بھی خوشیاں اندر تبدیل کر دیں دے. آئیے جڑا سب نالوں پہلا عمل میں بیان کرنا چاہنا, اے جڑی عبادت کر دے ہو, نماز پڑھ دے ہو, قرآن پڑھ دے ہو, صبح شام دے اذکار پڑھ دے ہو, اللہ دے بندے ہو عبادت شوق نہ کریا کرو, عبادت ٹھہر ٹھہر کے کریا کرو, عبادت رک رک کے کریا کرو, عبادت تسلی نہ کریا کرو, عبادت پورے اطمینان تے پورے ٹھہراؤ نہ کرو. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہو میرے بندو, جڑا بندہ عبادت ٹھہر ٹھہر کے کردا ہے, جڑا بندہ عبادت اطمینان دے نال کردا ہے, جڑا بندہ عبادت نٹھ کے تے وچ کے کردا ہے, اسی سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک او دے جسم نو ہر قسم دی پریشانی تو پاک کر دیندے ہاں. جڑی پریشانی دی سب تو وڈی وجہ جے نا اللہ دی قسم ہے, جڑا بندہ ہوے نا عبادت چور بندہ ہمیشہ پریشان رہندا. مینوں ایک بندہ آندا مول صاحب میں پریشان ہاں, تے میں کہ نماز پڑھیا کر, آندا میں پڑھنا, تو میں کہا پھر کیوں پریشان ہے, نماز پڑھیا کر, آندا میں پڑھنا, میں کہا پھر کیوں پریشان ہے, آندا بس پریشان ہاں. تو میں کہا سبحان ربی الاعلی دا کی معنی ہے, آندا مینوں تے نہیں آوندا. میں کہا تحیات للہ والصلوات والطیبات دا کی معنی ہے, آندا مینوں تے نہیں آوندا. اور میں کہا رب انی علی ذکر کا و شکر کا و حسن عبادت کا ادا کی معنی ہے, آندا مینوں تے نہیں پتا. تو میں کہا دس پھر تیری نماز تینوں کی سکون دوے, تیری عبادت تینوں کی خوشی عطا کرے. اللہ دے بندو قرآن پاک دا ترجمہ پڑھو, حدیث دا ترجمہ پڑھو. میں تو اڑے پہنے جے کہ سوال چھڑ چلا ذرا غور کرے آجے, ہاتھ چکن دی لوڑ نہیں, سر لان دی لوڑ نہیں, صرف سوچے آجے میرے سوال نو. تو اڑے چو کنے بندے نکل ہونے نے, ایماندار نہ سوچو, فجر دی اذان پڑھے ہیں کنے مہینے ہو گئے نے, فجر دی تکبیر پڑھے ہیں کنے مہینے ہو گئے نے. او اللہ دیو بندے ہو شوق نہ اذاناں کہو, اللہ دیو بندے ہو شوق نہ تکبیراں کہو, پہلی صف سے سجے بنے بہو, اللہ پاک دی شوق نہ عبادت کرو. فرمایا جڑا بندہ اپنے وجود نو شوق والی عبادت دا غسل دیندا ہے, اسی او دے پورے وجود نو ہر قسم دی پریشانی تو پاک کر دینے ہیں. ایک حدیث سن لو, نبی علیہ السلام نے فرمایا تفرغ لعبادتی عملو قلبک غنا وَأَسُدُّ فَقْرَكْ. نبی علیہ السلام فرماندے نے, اللہ پاک نے فرمایا میرے بندے تو ایک کم کر لے, میں تیرا اللہ تیرے دو کم کر دیاں گا. تو ایک کم کر لے, میں تیرا اللہ تیرے دو کم کر دیاں گا. اللہ جی اسی کیڑا کم کرنا ہے, فرمایا تفرغ لعبادتی, کاروباری مسئلے لے کے, رشتہ داری دے مسئلے لے کے, دنیا دے لڑائی جھگڑے لے کے, پراپوگنڈے لے کے اپنے دل دے اندر میری عبادت نہ کریا کر. میری عبادت خالی دل ہو کے کریا کر, صاف دل ہو کے کریا کر. میری عبادت پوری دل دی توجہ نہ کریا کر. میں اللہ تیری غربت بھی ختم کر دیاں گا, تے میں اللہ تیرے وجود نو خوشیاں دے نال مالا مال کر دیاں گا.
یار یہ تو سانو بڑا پتا ہے کہ رفع الیدین سنت ہے، آمین سنت ہے، ماشاءاللہ پیرنا پیر لانا سنت ہے. پوچھو ہاں حضرت عمر دے کولوں نفلی نماز اندر ایک قید پڑھنا، بار بار پڑھنا، رو رو کے پڑھنا، ٹھہر ٹھہر کے پڑھنا، اے بھی نبی پاک دی محبوب سنت ہے، اے بھی نبی پاک دی نادر سنت ہے. میری عمر ماشاءاللہ 40 سال ہو گئی ہے، تہاڈی جو کہے دی 35 سال ہونی ہے، کسی دی 30 سال ہونی ہے. کڈے کڈے علمی جلسے سن دے جے، کنیا کنیا مترنم ماشاءاللہ تقریراں سن دے جے. ایماندار نہ سوچو ہاں کوئی زندگی چ ایک رکعت بھی ایسی پڑھی جے جے 50 واری آیت الکرسی پڑھی ہوئے. اوے اللہ دے او بندے ہو آیت الکرسی دا ترجمہ پڑھو، آیت ادھا ادھا گھنٹہ آیت الکرسی پڑھو، پونا پونا گھنٹہ. مینوں دسو سلام پھیر کے کوئی اگ بجھاونی ہے، ہن اس بندے دی پریشانی کیویں دور ہوے؟ نماز پتہ کی کنج پڑھ دے جے. ادھر ویکھو اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. نماز جیڑا بندہ ایڈی تیز نماز پڑھے، دسو مینوں اون نماز کی دے گی؟ 100 گلاں دی ایک گل ذہن چ میرے بھائیو بٹھا لو، مسلے نو وقت دیو. اللہ دی عزت دی قسم تنہائی چ مسلے تے بیٹھو، سجدے اندر گرو، لمبے قیام کرو. کیڑا مفتی ہے تہاڈا اس علاقے دا جن نے تانوں کہا ہے سبحان ربی الاعلیٰ صرف 3 واری پڑھنا ہے؟ کدی سبحان ربی الاعلیٰ 30 واری بھی پڑھو، 300 واری بھی پڑھو، 3000 واری بھی پڑھو. میرے ویریو میرے بھائیو، دنیا دے دکھ بندے نو توڑ کے رکھ دیندے جے. اللہ دی قسم عبادت دا شوق پیدا کرو، اذاناں پڑھیا کرو، تکبیراں پڑھیا کرو، صبح شام دے اذکار سمجھ کے پڑھیا کرو، تے نماز نو پورے اطمینان نہ پڑھیا کرو. ہر بندہ سوچے اے نماز اللہ نے فرض کیتی ہے، میں اللہ دے فرضاں دا کی حال کرنا؟ اوے تو رب سامنے رکوع کرنا ہے، رب سامنے سجدہ کرنا ہے، اوے تو رب سامنے قیام کرنا ہے. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون. جیڑا بندہ عبادت شوق نال کردا ہے، اللہ فرماندے نے اسی انہوں پاکیزہ زندگی عطا کرنے ہیں. آؤ حضرات میں دوسری گل بیان کراں، پھر انشاءاللہ اس تو بعد دعا کریے. عبادت شوق نہ کرو، عبادت ٹھہر ٹھہر کے کرو، تنہائی اندر عبادت کرو. اللہ دیو بندیو قرآن پاک دا ترجمہ پڑھو، نبی علیہ السلام دا جڑا درود پاک پڑھ دیو، درود پاک کثرت دے نال پڑھو، نماز دا ترجمہ پڑھو. تے دوسرا کرن والا آخری کام ہے جڑا بندہ دوسرا کام کردا ہے اللہ پاک انہوں پریشانیاں تو پاک کردا ہے. دوسرا کام پتہ کی ہے؟ او یار منہ ماری کتھے نہیں ہوندی، جھگڑا کتھے نہیں ہوندا، وعدہ گھاٹا کتھے نہیں ہوندا. بندہ غصے چ آ جاندا ہے، زبان چوں گالی بھی نکل جاندی ہے، 100 وعدہ گھاٹا ہو جاندا ہے. جے خوش باش رہنا چاہندے جے، دل چ گنڈا نہ ماریا کرو، اور دل چ نفرت نہ پالیا کرو، دل چ بغض نہ پالیا کرو. اللہ فرماندے نے بندے دل صاف کر کے معافی تلافی کرنا تیرا کام ہے. تیری روح تے تیرے وجود نو خوشیاں نہ مالا مال کر دینا میں رب العالمین دا کام ہے. یار جس بندے نے 10 سال پرانے بھی تانے مارنے نے گنڈا مار کے بیٹھا ہے، دسو ایماندار نہ انہوں خوشی کی لبنی ہے؟ وہ تے اپنی خوشیاں دا قاتل آپ ہے. وہ اپنی خوشیاں دا قاتل لبدا پھرنا ہے، آنا جی فلانے نے آ کرتا آ کرتا آ کرتا. اللہ دی عزت دی قسم جڑا بندہ ٹھڈ وچ گنڈا مار کے بیٹھا ہے، دل تے نفرت پالدا ہے، جڑا اپنے دل دے اندر بغض رکھدا ہے، اپنی خوشیاں دا سب تو بڑا قاتل آپ ہے. وہ اللہ دے بندیو کسے نمازی نہ وعدہ گھاٹا ہو سکدا ہے، کسے رشتہ دار نال انسان دی اونچ نیچ ہو سکدی ہے. اپنا دل پاک صاف کرو. صرف قرآن پاک دی ایک آیت سن لو، ایک حدیث سن لو، ایک دعا سن لو، پھر انشاءاللہ میں بھی دعا کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ثلاث اقسم علیہن واحدثکم حدیثا فاحفظوا. اے میرے صحابہ میں تانوں اج ایک حدیث دسن لگا تے میں اللہ دا نبی اللہ دی قسم چوک کے تانوں ایک حدیث سنان لگا. حدیث پلے بن لو، میری حدیث کدی نہ بھلایا جے. یار تسی مینوں ایک گل دسو، مینوں تانوں یقین دلان واسطے نبی پاک دا قسم چکنا ضروری ہے؟ تے جیڑی گل تے نبی پاک نے قسم چکی ہوئے گی کڈی وڈی گل ہے. نبی پاک نے فرمایا صحابہ مینوں اللہ دی قسم جے میری خاص حدیث سن لو، میری حدیث نوں نہ بھلائیو. اللہ دے نبی پاک علیہ السلام جی دسو کیڑی حدیث ہے؟
آپ نے فرمایا ما زاد اللہ عبدن بے افون الا عزا، میں نبی نو اللہ دی قسم ہے، کن کھولیو، میں نبی نو اللہ دی قسم ہے، میں خاص حدیث دسن لگا بھلایا جنا، جیڑا بندہ معافی منگ لیندا ہے، جیڑا بندہ معاف کر دیندا ہے، اللہ او دی عزت اندر تے اللہ او دیاں خوشیاں اندر اضافہ کر دیندے نے۔ تے ایتھے تسی کسی نو معاف کرن دا ارادہ بناؤ، شیطان اپنے سارے چیلے لے کے موڈے تے آ جائے گا، کہے گا اوئے معافی منگن لگا تھلے لگا ہے، انہوں کو ہے تھلے لگا، پھر کہے گا اوئے لے کے کھانا ہے تو آہو لے کے کھانا، پھر شیطان کہے گا چوڑیاں پائیاں نے کو آہو پائیاں نے، لو تین گلاں شیطان نے کہنیاں نے، ٹھا کر کے منہ تے مارو۔ رب دی قسمیں ٹبراں دے ٹبر بیڑا غرق ہو گیا، سکی بھین نہ نہیں بولدا، سکے بھرا نہ نہیں بولدا، 10 سال ہو گئے نے جدوں نے کھلو کے نمازاں پڑھدا او دے بارے دل پاک نہیں۔ او میرے بھائیو، جڑا انسان اپنے دل نو شیطانی گودام بنا لوے، کوڑا کرکٹ دی جگہ ڈھیر بنا لوے، جڑا بندہ اپنے دل نو کباڑ خانہ بنا لوے، او کدی بھی پریشانیاں دے ٹویاں ٹبیاں جو باہر نہیں نکل سکتا۔ اپنے دل پاک کرو، صاف کرو۔ فرمایا دل نو پاک صاف کرنا تہاڈا کام ہے، خوشیاں دے سارے دروازے کھول دینا میں رب العالمین دا کام ہے۔ بس شیطان نے بیڑا غرق کیتا ہے، اللہ دی قسم ہے، ٹبراں دے ٹبر، ٹبراں دے ٹبر، خانداناں دے خاندان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا، اور جے خوش رہنا جے نا یعقوبی بن جاؤ تے یوسفی بن جاؤ۔ حضرت یعقوب نو پوتاں دے نے ابا جی غلطی ہو گئی، بھرا نو کھوج سٹیا، تے حضرت یعقوب فرماندے نے او بیٹا جاؤ میں بھی تانوں معاف کیتا، تے میں اللہ کولوں دعا کرنا اللہ میرے پتراں نو معاف کر دے۔ حضرت یوسف دے بھرا سہمے کھڑے نے، پرچا کٹے گا، جیلے سٹے گا، چھتر پھیڑے گا، بدلے لوے گا، رنگ اڈے نے، لیکن محالم کلاں دے باسیو بھرا بھراواں تے پرچے نہیں کٹ دے، بھرا بھراواں نو جیلے نہیں کر دے، بھرا بھراواں نو گریبان تو نہیں پھڑ دے۔ حضرت یوسف علیہ السلام دے سامنے بڑے پریشان کھڑے نے تے گھبرائے نے کہ یوسف گن گن کے بدلے لے گا، تے حضرت یوسف فرماندے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ جاؤ اج کوئی تانا نہیں، اج کوئی سرزش نہیں۔ ادھر ویکھو تے بھراؤ تواڈے کول واقعی غلطی بڑی وڈی ہوئی سی، تے تواڈے کول غلطی بڑی وڈی ہوئی ہے تے میرا اللہ بڑا وڈا بخشن ہار ہے۔ میرے ویریو میرے بھائیو ایک دعا سن لو پھر میں گل ختم کرنا۔ ایک بندہ نہ تے بادشاہ سی نہ کو بڑا پیسہ روپیہ سی، آخری گل دھیان نہ سنو، اینڈ سونا ہونا چاہیے۔ تے کسی نے کہا یار نہ تیرے کو پیسہ ہے نہ تیرے کو عہدہ ہے، تو یار بادشاہ والی زندگی گزارنا پیا تے تیرے کو گدڑ سنگھی کیڑی ہے اور راز دی گل کیڑی ہے؟ اللہ دی قسمیں لوگوں قرآن و حدیث پروگرام تے کانفرنس سننے والے ہوئے گل پلے بن لو، کانفرنس دا مول مڑ آئے گا۔ رب دی قسمیں اور مولوی عبد المنان جے دل دیاں گنڈاں نال لے کے جے تو تھوٹ پیا، تیرے بیان دا تیرے سوال و جواب دا کوئی فائدہ نہیں۔ سمجھ لا وقت اپنا ضائع کیتا ہی، تے جے تواڈے چوں کوئی بندہ گنڈا ہی لے کے ٹر گیا سمجھ لو بینڈ دا کوئی فائدہ نہیں۔ انہوں پوچھیا یار کیڑا عمل کرنا ہے؟ پیسہ بھی کوئی نہیں، عہدہ بھی کوئی نہیں، تے ماشاءاللہ چہرہ بھی کھلیا رہندا ہے، ہسدا کھیڈدا ہے، کی مسئلہ ہے؟ آندا میں رات نو سون لگا ایک دعا کرنا، کنیاں عربی یاد کر لو، عربی یاد نہیں ہوندی تے اردو یاد کر لو، اردو یاد نہیں ہوندا تے پنجابی یاد کر لو۔ آندا میں رات نو سون لگا پتہ کی کہنا، اللہم اغفر لی ولمن احبنی او ظلمنی، اللہ منو معاف کر دے، اللہ منو معاف کر دے، جن نے میری قدر پہچان کے میری عزت کیتی ہے اللہ انہوں بھی معاف کر دے، تے جن نے میری قدر نہیں پہچانی مینوں نہیں پہچانیا، مینوں ظلم دیندا رہیا ہے، زیادتیاں کردا رہیا ہے، پریشان کردا رہیا ہے، آخر تیرا بندہ ہے، میں سون تو پہلے دعا کر کے سون لگا اللہ تیرا بندہ ہے تے تیرے نبی دا امتی ہے، اللہ انہوں بھی معاف کر دے۔ یار کتھے منہ ماری نہیں ہوندی، یار کتھے بات گھاٹی نہیں ہوندی، اللہ دی عزت دی قسم گل دا غصہ نہ کرو۔ میں ویکھیا بڑے بڑے دیندار دل دے ایڈے گندے، دل دے ایڈے میلے،
یار سجدے کر کے بھی ساڈا دل نہ پاک ہوئے, قرآن پڑھ کے بھی نہ پاک ہوئے. معافی تلافی کر دو, دل پاک صاف کر لو. دو پارٹیاں نا میرے پیچھے جمعہ پڑھ دیا نے, میں فیصل آباد جمعہ پڑھانا کمال آباد, تے کسی نے آخیا کہ صلح شیخ صاحب ہی کرا سکتے ہیں. انہوں نے بھی پتہ لگ گیا کہ مولوی صاحب نے صلح قرآن آئے. انہوں نے پہلے دن روٹی بڑی سونی کھوائی, فنگر فش کھوائی, رشی نسائڈ, پورا تکلف نہ کیتا. تو نال مینوں پتہ کی آندے نے, ادھر ویکھو شیخ صاحب اللہ دی قسم تہاڈی جمعے والی کیسٹ تے ساڈے گھر لگی رہندی ہر ویلے. اسی سارا جمعہ تہاڈے پیچھے سارا ٹبر ہی پڑھنے ہاں تے اسی تہاڈی عزت بڑی کرنے ہاں. تے نال مینوں ہولی جی پتہ کی آندا, ساڈی صلح چ نہ آئیو, اسی صلح کوئی نہیں جے کرنی. میں کہا تو آ پھڑنا فنگر فش دے پیسے ہیں تے اے پھڑ جمعہ. میں کہ اے کدی عزت ہے تو, میں کہا صلح نہیں کرنی. اچھا کولوں کہ بی بی بول کے پتہ کی آندی, قاری صاحب ٹھپیاں ہی رہن دیو, سانو کیڑیاں بھل گئیاں نے. تے میں کہ تو کیڑا مراج کر لیا نہ بھلا کے اپنا بھی بیڑا گرک تے پورے ٹبر دا بیڑا گرک ہو رہا ہے. اور میں کہا بی بی بھلا, بھراواں بھراواں دڑاڑاں پی گئیاں نے, بھلائیں گی تے گھر چ سکھ آنا ہے. کسی نے کچھ نہیں کیتا, نہ نظریں بد ہے نہ جادو ہے, اے آپس دے جھگڑیاں نے. میں کہا دل دیاں قدورتاں نے بیڑا گرک کیتا ہے, مینوں کیڑیاں بھل گئیاں. تے میں کہا نہ بھلا کے دس تو کی کر لیا, میری بہن برباد ہو گیا پورا خاندان. بھلا میرے پیارے بھائیو میری گل دا غصہ نہ کریو. میں شیخ صاحب نظرت تو نعیم چ قول پڑھیا ہے, میں کہنا میری پورے سوال و جواب دی نشست بھول جا جی. قول ایک نہ بھولو ایک محدث دا. انہوں نے آخیا دنیا تے جس بندے دا دل جنہ میڑا ہوئے گا اس بدبخت دی قبر بھی ہونی کالی ہوئے گی. پھر نمازیاں دے بارے, پھر رشتے دا. گل سنو یار, اگر مینوں کسی دا مزاج پسند نہیں نا, میں انہوں ڈیلی ٹیلی فون نہ کرا, میں 6 دن بعد کر لاں, مہینے بعد کر لاں, 6 مہینے بعد کر لاں, سال بعد کر لاں. تے مرن جین مکانا ضروری ہے, ہاستانہ چالاں چلنیاں ضروری ہے. میرے ویریو میرے بھائیو واللہ العظیم میں تانوں کچھ نہیں کہندا, میرے ال ویکھیو, میں اپنے آپ نوں آنا مولوی عبد المنان راسخ کان کھول کے سن لا, تو جے کسے نوں معاف نہیں نہ کرے گا تے نہ تو کسے دی عزت گھٹ کر سکنا ہے تے نہ تو کسے دا رزق گھٹ کر سکنا ہے. او عزت دا مالک کون ہے, او رزق دا مالک کون ہے. جدوں میں دنیا تے نہیں سا آیا ادوں بھی عزتاں دیندا سی. ادوں اگر کوئی بندہ یہ سمجھدا نا میں بڑا کلاٹو کھاواں, میں جے معاف نہ کیتا تے پتہ نہیں کی ہو جانا. پت کچھ نہیں ہونا, وقت سارے دے گزر جاندا ہے. اس واسطے کئی عورتاں صلح چ بڑی رکاوٹ بن جاندیاں نے, پردے چ عورتاں بیٹھیاں, بیبیاں بھੈਣਾਂ اگر بیٹھیاں نے, میں ترلا کرنا آیا فیصلہ آباد تو میری او بھੈਣو میری او ماؤ اپنے دل صاف کرو. شیخ صاحب پچھلے ہفتے دی گل ہے, فجر دی نماز پڑھ کے گھر گئے تے او یہو جے کو صلح صفائی دا ارادہ سی. تے مینوں بندہ آندا ہے شیخ صاحب باہر ہی کھلوو, میں ذرا نا اندروں حالات دا جائزہ لے کے آواں. میں کہا تو جائزہ لے آیا. اچھا میں کھلوتا تھوڑی دیر تک آیا, تون تھلے سٹی, قرآن میرے ہاتھ چ, مینوں پتہ کی آندا, آندا کر صاحب آؤ چلیے چلیے, اللہ دی قسم بڑی تتی ہے. بڑی تتی نا, کیوں تو تتی ہے, جے تو بڑی تتی ہے تے جہنم دی اگ نہیں تتی. نہ میری او بھੈਣو اللہ دی قسمیں کچھ نہیں جے کھٹیا, جنہاں نے گنڈا ماریاں انہاں کچھ نہیں کھٹیا, جنہاں معافی چ پہل کر لئی جھک گئے. نبی پاک نے فرمایا مینوں رب دی قسم ہے جڑا بندہ معافی چ پہل کرے اللہ اودیاں عزتاں تے خوشیاں چ اضافے کر دیندا ہے. عامر صاحب کی میں مناظرانہ گفتگو کراں, کی میں محققانہ گفتگو کراں, کی میں اصولی مباحث بیان کراں. خاندانی مذہبی جدی پشتی اہل حدیث اہل سنت دل سخت ہو گیا, میں نہ مانوں میں نہ مانوں میں نہ مانوں. نہ میرے پیارے بھائیو, میں تے حیران ہونا جڑا بندہ دلاں چ قدورتاں پالدا ہے, وہ بندہ نفل کیویں پڑھ لیندا ہے, وہ بندہ سجدہ کیویں کر لیندا ہے. چل یار جی میں تینوں ہور آپشن دینا, جے تو کسی کو جا کے نہیں نا معافی مانگ سکدا, کم از کم وہ معاملہ اللہ دی سپرد کر کے کہہ دے یا اللہ میں انہوں معاف کیتا, میرا دل دے بارے صاف, میرا دل دے بارے صاف. یہ تے چھوٹیاں چھوٹیاں گلاں معاف نہیں کر دے. اللہ پاک نے قرآن پاک نے فرمایا میرے ابو بکر تیری دھی تے تہمت لگی ہے, عائشہ تے تہمت لگی ہے, واقعی تیرا دل بڑا دکھیا ہے.
ਧੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਿੰਨੂੰ ਪਿਆਰੀ ਨਹੀਂ। ਅਬੂ ਬਕਰ ਤੇਰਾ ਬੜਾ ਦਿਲ ਦੁਖਿਆ ਲੇਕਿਨ ਵਲਿਆਫੂ ਵਲਿਯਸਫਹੂ, अबू बकर मेरी वजह तो माफ कर दे, क़यामत वाले दिन मेरी मुलाकात ले आएगा मैं तेरा अल्लाह अबू बकर तैनू माफ कर देगा। ਧੀਆਂ ਤੇ ਤੋਮਤ ਲਾਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਰਚਾ ਲਾ ਦਿੱਤਾ। ਯਾਰ ਅਸੀਂ ਤੇ ਅੱਗੇ ਹੀ ਤਦਾਦ ਚ ਬੜੇ ਥੋੜੇ ਆ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਸੀਂ ਤੇ ਇਹ ਬੜਾ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ। ਓਏ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ ਸਾਡੀਆਂ ਤੇ ਬੜੀਆਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀਆਂ ਨੇ, ਖਾਨਦਾਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ ਬੇਦੀਨ ਨੇ, ਟੱਬਰਾਂ ਦੇ ਟੱਬਰ ਬੇਦੀਨ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਕਿੰਨੇ ਬਣਾਣਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਤੌਹੀਦ ਕਿੰਨੇ ਪਹੁੰਚਾਣੀ ਹੈ, ਸੁन्नत ਦਾ ਅਕੀਦਾ ਕਿੰਨੇ ਪਹੁੰਚਾਣਾ ਹੈ। ਇੱਕ ਦੂਜੇ ਦੀਆਂ ਖਾਮੀਆਂ ਫੜੀ ਦੀਆਂ ਨਹੀਂ, ਇੱਕ ਦੂਜੇ ਦੀ ਪਗੜੀ ਉਛਾਲੀ ਦੀ ਨਹੀਂ। किसी दे ऐब दा पता चल जाए उत्ते पर्दा पाईदा है। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा एक बंदे को अस्तगफिरुल्लाह लियाज़ बिल्लाह बुराई हो गई है, बदी हो गई है, कोई वादा घाटा हो गया है, इन्हें उत्ते पर्दा पाया। अल्लाह फरमांदे ने क़यामत वाले दिन मैं तेरे ऐबां ते पर्दा पा के तेनू अपनी पाक जन्नत दा मेहमान बना देंगा। मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन फलनुहयियन्नहु हयातन तय्यबा वलनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। पहली गल जरा मिल के बोलो, नमाज नू मगरों लाउणा, निठ के आराम नाल तसल्ली इबादत सोहनी करो ते दिल साफ रखो। अल्लाह आंदे ने मैं जन्नत दी खुशबू दी पहली किस्त तुहानू दुनिया ते अता करदा। बंदा रब सामने विछदा होवे ते दिल दा पाक होवे, उस तो वड्डा बादशाह किहड़ा होए, ओए ओदे तो वड्डा वजीर आजम किहड़ा। रब दी कसम है वजीर आजम होए जेड़ा अपने रब अगे बेचदा ते अपने रब अगे रोंदा है। वजीर आजम होए जेड़ा बड़े तो बड़ा जुल्म ते बड़े तो बड़े दुख देने वाले बंदे नूं भी रब दी रजा दी खातिर माफ कर दिंदा है। ऐ जी असल वजीर, ऐ जी उस बंदे दी जिंदगी। दुआ कर लो अल्लाह पाक सानू दिल दियां गंढां खोलण दी तौफीक अता फरमाए। बाकी नजरे बद बहुत ज्यादा है, जादू बहुत ज्यादा है। तुहाडे खब्बे सजे ना साई ते हिंदू आमल दो नंबरी बड़ी करते हैं। एक छोटा जिहा वजीफा पल्ले बन लो, ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन। ये सारे नूं आउंदा है ना, सारे एक बारी पढ़ के सुनाओ। हाँ अद्धियां पढ़िया, सारे मैं क्या पढ़ के सुनाओ सारे। कम अज कम ना, कम अज कम सुबह शाम 100 बारी पढ़ छड़िया करो। कम अज कम नाश्ता रहिंदा है ते रह जाए, शाम दी रोटी रहिंदी है और ना रहन दिया जे। बोलो तो सही, और नाश्ता रहिंदा है ते रह जाए, शाम दी रोटी रहिंदी है ते रह जाए, ऐ ना रवे। ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्क। यूट्यूब ते मेरा पूरा लेक्चर तुहानू 1 घंटे दा खुतबा बयान मिल जाएगा। जेड़ा बंदा ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्क व लहुल हम्दु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर पढ़दा है, अल्लाह सारी जिंदगी जवाल तो भी बचा लैंदा है ते शैतान दे सारे हथकंडियां ते असरात तो भी बचा लैंदा है। बुखारी शरीफ च नबी पाक दा फरमान जे मरण तक उस बंदे ते जादू नहीं हो सकता जेड़ा बंदा ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्क व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन कदीर पढ़दा है। इंशाअल्लाह पढ़ोगे? इंशाअल्लाह हाथ खड़ा करो। कौन कौन पढ़ेगा? और चंदा नहीं मांगदा, हाथ उत्ते करो। या अल्लाह जिन्हें बिल्कुल हाथ उत्ते कर लिया ना, मेरी ओदे वास्ते दुआ है। ते जिन्हें ऐ कीता ना उन्होंने कुछ ना दई अल्लाह। इंज करो बाहर, अल्लाह इन्हों काबातुल्लाह दे सामने कलमा तौहीद पढ़न दी तौफीक दे दे। अल्लाह इन्हों मस्जिद नबी च पढ़न दी तौफीक दे दे। अल्लाह इन्हों मैदान इरफात च पढ़न दी तौफीक दे दे। हाथ थले करो। फिर जड़ी गल मैं करनी चाहना, मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन फलनुहयियन्नहु हयातन तय्यबा वलनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। अल्लाह जानदा जे वीरियो मेरी गल दा गुस्सा ना करियो। हुण ते मैं गल खत्म कर छड्डी है। इबादत गुजार नहीं जे मिलदे
بڑے تھوڑے بندے جے جڑے ادھا ادھا گھنٹہ رب اگے کھلوتے رہندے نے جڑے ادھا ادھا گھنٹہ سجدے پے رہندے نے بڑے تھوڑے بندے نے جنہاں دے دل پاک صاف نے ورنہ اللہ پاک دی قسم بڑیاں بڑیاں شکلاں والے عقلاں والے پردیاں والے داڑیاں والے دین والے دل دے بڑے میلے نے پھر میں آخر تے کیوں نہ کواں اور کتے دس دا سوز روحانی نہیں سچی تڑپ تے حب رحمانی نہیں کتے دس دا دور ربانی نہیں خود رو دے لو کروا دے تو او شیخہ وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو ربا اے کی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پل گئی ہے اور میں نے ماندہ نہ دسو ہاں جنہوں آیت الکرسی دا ترجمہ بھی نہ آئے انہیں رب چیتے رکھے ہیں جنہوں کلو زبر رب الفلق دا ترجمہ نہیں ہوتا عامر صاحب کلو زبر رب الناس مالک الناس دا بھی نہیں پتہ ہے دا کی انہیں رب چیتے رکھے ہیں آجڑے چھلے کڑے تاگے پائی پھر دینے انہوں رب چیتے ہوئے میرے ویریو جنہ یاران دے موڑیاں تے ہاتھ رکھ کے چونکا جو کھلوتے رہندے ہو اللہ دی عزت دی قسم بڑا پیڑا سلوک کر دے جے میں نے ایک بندہ ٹیلی فون کر کے مسئلہ پوچھ جاندا ہے شیخ میں اپنے یار دا جنازہ پڑھیا ہے تے لیٹ ہو گیا ہاں تے میں وضو کوئی نہیں کیتا میں بغیر وضو دے جنازہ پڑھ دیتا میرا جنازہ ہو گیا کتے پلیکھے چ نہ ماریا جائیں شیخ صاحب گجرالے دا واقعہ گجرالے دا 5 پوت 5 وڈے نو میں کہ ابے دی قبر تے لے جا آندا چھوٹے نو پوچھو چھوٹے نو میں کہ ابے دی قبر تے لے جا آندا وڈے نو پوچھو وڈے نو کیا آندا وچکارلے نو پوچھو نتیجہ کی نکلیا پنجے آندے نے قاری صاحب کی دسیے سانو پتہ ہی نہیں ابے دی قبر کتے ابا جی خیال کریو پتراں دی خاطر کتے حرام نو منہ نہ ماریو ایک قبر بھی بھول جاندے جے تاڑی عمر 60 سال ہو گئی ہے 70 سال ہو گئی ہے 50 سال ہو گئے قاری صاحب دے سامنے پھٹی دے ببو کی حرمت نازل ہوئی ہے کہ 35 سال 40 سال عمر ہوئے دے نورانی قیدہ نہیں پھڑنا اللہ دی قسم ہے بچہ نورانی قیدہ پھڑ کے بھوے اے بچہ قرآن پھڑ کے بھوے ایدہ اجر بھی تھوڑا ہے ایدہ رتبہ بھی تھوڑا ہے 35 40 50 60 سال 70 سال دا بابا پھڑے رب دی قسم ایدہ درجہ بھی زیادہ ہے اللہ دی جنت دے اندر ایدہ اجر بھی زیادہ ہے ایم پی اے بن کے مر کے جانا عزت والی گل نہیں جے ایم این اے بن کے مرنا عزت والی گل نہیں عزت دی گل پتہ کیڑی ہے تو روزانہ ترجمہ کلاس بیٹھنا ہے مسجد بیٹھنا ہے قاری کو کدی اعوذ باللہ صدی کرنا ہے کدی الحمدللہ صدی کرنا ہے کدی سبحان ربی الاعلی کریمہ پڑھنا ہے کدی تحیات پڑھنا ہے 10 منٹ دینا ہے پڑھ دیاں تینوں موت آ گئی اللہ تعالیٰ نے فرمانا ہے میرے فرشتیو آسمان دے تے رحمتاں دے سارے دروازے کھول دو بابے دی روح نہیں آ رہی میرے قرآن دا طالب علم آ رہا ہے ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پھل گئی ہے تیرے محبوب دی امت رول گئی ہے ایدے حال تے رحم کما دے تو اور شیخہ وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اور جتھے ڈگن بمب قدوسیاں دے اتھے چل نہیں سکدے روسیاں دے تے کانو ڈگ پہ کھو میوسیاں دے اٹھ بانگیا بانگ سنا دے تو اللہ پاک سانو سونی عبادت کرن دی توفیق عطا فرما اللہ پاک سانو معافی تلافی کرن دی توفیق عطا فرما اللہ سانو جفیاں پان دی توفیق عطا فرما اللہ سونیا سانو ذکر فکر والی زندگی نصیب فرما ماشاءاللہ مسجد ویکھ کے اور مسجد کی خوبصورتی ویکھ کے میرا دل بہت زیادہ خوش ہویا ہے میں پھر آخر تے دعا کرنا اللہ پاک ایتھوں دی جماعت ایتھوں دے امام خطیب اور ساڑھے بڑے پیارے بھائی ندیم صاحب اور انہ دے احباب دیگر ساتھی اللہ پاک انہ دے مال جان اولاد اندر برکتہ فرما دے اللہ پاک زندگی پر دے سارے گناہ معاف کر دے بیروزگاری تنگ دستی کے لیے خصوصی دعا کریں فوش شدگان کے لیے دعا کریں جدوں کوئی دعا دا کبھے دعا کر دینی چاہیے پر ایک مسئلہ سن لو جڑا بندہ دعا کردہ تھلے ویندہ ہے اتے ویندہ ہے کھبے ویندہ ہے سجے ویندہ ہے جامع ترمذی بالکل صحیح حدیث ہے نبی پاک نے فرمایا مرن تک اللہ اس بندے دی دعا قبول ہی نہیں کر دے
इस वास्ते दुआ कर दे जे लक नूं कोई मसला नहीं तो ढोआ छड़ दिया करो, ध्यान ना ब्याह करो, यकीन ना ब्याह करो, ते पता दिल च गल की रखिया करो यार अज सारिਆਂ ਨੂੰ माफ़ी मिल जानी है किते मैं ही ना पिछे रह जा। तजदा पढ़ना है तो यह ना रखिया कर मैं बड़ा नेक है इल्मा अकलां वाला है, ना ये तेरे दिल च गल नहीं आनी चाहिए। दुआ करो अल्लाह पाक अपनी रहमत जाता। शेख मैं ऐसे ऐसे बंदे काबातुल्ला दा तवाफ करदियां वेखे ने, अल्लाह जानदा है जिन्हां को पासपोर्ट जो के पैसे नहीं सन हज पे करते हैं, हज पे करते हैं। तो फिर मैं तुहाडे लिए एक छोटी जी दुआ कर देना, जरा हौली हौली प्यार नाम ही नहीं कहिंदे रहा जे कोई ऐसा करम कमा मौला बड़ा एक ते लख बना मौला। महालम कलां दे अंदर अपनी इस मस्जिद के अंदर 57 साल नमाजा पढ़ते रहो, 58 साल नमाजा पढ़ते रहो। अल्लाह फरमाते ने मेरे घर आके एक पढ़ लो, दर्जा उच्चा देंगा ते अजर ज्यादा अता कर देंगा। कोई ऐसा करम कमा मौला बड़ा एक ते लख बना मौला। वीजे लैके खलील दे डेरे दे लोकी जांदे ने चार चफेरे दे, ते वावा नशे ने उथे सुबह सवेरे दे। साडी फेर फ्लैट उड़ा मौला। कोई ऐसा करम कमा मौला बड़ा एक ते लख बना मौला। एडियो पैपसी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे। आमर साहब कूलर भी सादा, गिलास भी सादा, उन्हें जम जम का पानी भी सादा, गिलास अंदर सादा, कूलर चो सादा जम जम कढ़ के जो काबातुल्ला दे सामने बुलियां नूं लगदा है। रब दी कसमे दिल अंदर एक ख्याल आउंदा है अल्लाह तेरे घर दे सामने तेरा जम जम पीता ते इन्नी ठंड पई है, जिदन जन्नत च तेरा दीदार होएगा वो लज़्ज़त दियां की घड़ियां होणगियां। अड्डीऊ पैपसी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे। मेरे ओए बड़ा बड़ा बादशाह जे, ओ बड़ा बड़ा बादशाह जे, ओदा तरला मारो। ओए बड़ा बड़ा बादशाह जे, अल्लाह दी कसमें साडे तरले च कमी जे, ओए साडे रोन च कमी जे। ओ बड़ा बड़ा बेनियाज बादशाह जे। एडियो पैपसी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे। ए मेरे वगदे हंजू ता थम दे हरम पौड़ियां फेर चढ़ा मौला। कोई ऐसा करम कमा मौला बड़ा एक ते लख बना मौला। ए जड़े मस्जिद नबी मीनारे ने तेरियां रहमतां बाजू खिलारे ने। कई बंदे ना हाथ तो मजबूर ने, वो सारी रात साडा जलसा भी सुनते रहिंदे ने प्यार मुहब्बत नाल, ते सुबह उठ के पता की कहते हैं, हाँ भाभी मदीने नूं नहीं मनदे, तेरे ते वही आ गई असीं मदीने नूं नहीं मनदे। मदीना साडी जान, मदीना साडी शान, मदीना साडी आन, मदीने वर्गी साडी अजान, मदीना साडी जिंद जान। असीं मदीना मदीना क्यों ना करिए। मदीने अंदर अल्लामा एहसान है ते मदीने अंदर साडा नबी सुल्तान है। लेकिन नसीबे की गल है अमर साहब, कई मदीने ने माशाअल्लाह इन्ना प्यार करते हैं कि मदीने ते कबूतरां दीयां बिठां नाल भी प्यार करते हैं, ते नहीं प्यार करते जिहड़े मुसल्ले दे खलो के नमाज पढ़ाउंदे ने, वो आंदे ने अल्लाह अकबर, ये लैटरीन च वड़ जांदे ने। साडी उन्हां पिछे हुंदी नहीं, असीं इहो जिहा जाली प्यार करदे, वो कि करदे हो असीं इहो जिहा जाली प्यार करदे। और जेड़े मस्जिद नबी मीनारे ने तेरियां रहमतां बाजू खलारे ने, जिथे थावां मल्लियां नबी प्यारे ने उथे कमलियां वांग रुला मौला। कोई ऐसा करम कमा मौला बड़ा एक ते लख। अल्लाह पाक सानू सोहनी पूजा पाठ ते इबादत करन दी तौफीक अता फरमा। तो उन्हें इबादत के बारे एक मिसरा सुना देना। और सियाणिया, सियाणा पता किनू आंदे ने? समझदार आराम नाल बह जा, तू एडा सियाणा आंदे नहीं। सियाणिया मर जानिया उस अल्लाह नू तू पूज जिन्ने नीला तंबू ताणिया।
کہدیاں تینوں کالیاں پئیاں نے اگ بجھاؤنی جا کے سونی عبادت کر ہاں اپنے رب دی جڑا عزتاں دا مالک ہے جڑا سارے خزانیاں دا مالک ہے قیامت دے دن دا ایک نہ ہونا ہے یوم الحسرت بندے نے اس دن حسرت کرنی ہے یار میں چجدہ ایک سجدہ بھی نہیں کر سکیا یار میں چجدہ ایک رکعت بھی نہیں پڑھ سکیا اللہ سانو سونی عبادت کرن دی توفیق عطا فرمائے اللہ معافی تلافی کرن دی توفیق عطا فرمائے اوے شیطان جو معافی دا ارادہ کر دے نا شیطان بڑا تیز ہو جاندا جی انہیں تانوں کہنا ہے تھلے لگا ہے چوڑیاں پائیاں نہیں لے کے کھانا ہے وہ آہو سب کچھ کرنا جا دفاع ہو جا دفاع ہو جا لو اینی گل ہے دل پاک صاف کرو کوئی گل نہیں انشاءاللہ اللہ بڑا نور دے گا رل مل کے اللہ دے دین دا کام کرو یار اسی بھولنا ہے اسی غلطیاں کرنیاں نے آپس اندر اسی پیار محبت نہ رہنا تے وظیفہ تانوں میں دسیا ہے لا الہ میری یہ گل نہ کان کھول کے سن لو اور میں تانوں سوال دسیا تے جواب دسیا نا ہن میرا گلا کھل گیا میرا تقریر دا موڈ بن رہا ہے اس گل تے سنو نا میری مینوں ایک کلمہ اوے گل سنو چنگے رہو گے مینوں نا کلمہ سنا دیو نہیں تے میں تقریر شروع کر دینی ایک باری کلمہ سناؤ مینوں ہاں نہیں یہ کلمے تے منکر نے کیوں نہیں سنانا ہاں واہ لا کلے صبح بھی 100 واری شام نو بھی باقی سائیکل چلان دے موٹر سائیکل چلان دے ڈیرے تے بیٹھے ہوں جا کے تسی اپنے گھراں ہی سونا ہی ہے نا جن دیر تک نیند نہیں ہوندی ان دیر تک کی پڑھ دیا رہنا ہے انہاں نے اونچی شروع کرتا کہ مولوی واقعی نے تقریر شروع کر دی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم یاد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم انت ولینا فی الدنیا والآخرہ بیٹا بیٹھ جاؤ بیٹھ جاؤ سب نالو اہم ترین عبادت پتر شروع ہو گئی ہوتے ہی مزدوری لین لگے رب کو انہاں دے چوڑی ویکھی جانے دعا کنے کرنی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے میرے اللہ اے پنڈ والیا کڈا کھلا تے سونا تے کشادہ تیرا گھر بنایا ہے اللہ میں گناہگار دا سینہ انہا ٹھر گیا ہے تو اپنے گھر تے کنا راضی ہوئے گا جتھوں جننے آئے نے تیرے بندے تیریاں بندیاں اللہ انہا دے زندگی پر دے سارے گناہ معاف فرما اللہ انہا دے گناہ والوں نیکیاں بنا انہا کی جد کول والدہ نہیں انہی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا میرے آمن صاحب شیخ دی والدہ دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جد کول باپ نہیں ہو دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا کسے کول بھرا نہیں کسے کول بہن نہیں ساڈے ٹبر چو جننے بھی فوت ہو گئے اللہ انہاں دی قبراں نور نہ منور فرما اللہ اس مسجد نمازاں پڑھن والے جننے فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے بغیچے بنا اے میرے اللہ لچاری بیماری آوازاری تے ہر قسم دی پریشانی تو محفوظ فرما اے میرے اللہ تو دین دے مسافرہ دی دعا رد نہیں کردا اللہ ساری زندگی عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما اللہ انہاں تیرے بندیاں بڑی عزت نہ تیرے دین دیا گلاں سنیاں نے اللہ انہاں دے مال جان اندر برکتاں فرما اللہ انہاں دے دودھ پوت اندر برکتاں فرما جنہاں کو بیٹے نہیں اللہ صحت والے بیٹے عطا فرما میرے بڑے پیارے دوست میرے بھائی ندیم اللہ میرے پیارے بھائی ندیم نو نیک سالے بیٹا عطا فرما اللہ بچیاں والے انیاں بچیاں دی خیر فرما اللہ تیاں والو اکھاں ٹھنڈیاں فرما اے جڑے ننے منے بچے بیٹھے نے اللہ انہاں نو قرآن دا قاری بنا اللہ انہاں نو قرآن دا قاری بنا قرآن دا عالم بنا اے میرے اللہ سانو بار بار بیت اللہ دے حج نصیب فرما اللہ زمزم پیا تے رج رج پیا زمزم پیا تے مکے صدقے پیا
اے میرے اللہ کئی نوجوان ٹیلی فون کر کے آندے نے مولانا اسی گناہ چھڑنا چاہتے ہیں ساڈے لیے دعا کرے آجے اللہ جڑا نوجوان پاک زندگی گزارنا چاہتا ہے اللہ انہوں پاک زندگی نصیب فرما اللہ اسی چھوٹے بھی کیتے وڈے بھی کیتے لوکے بھی کیتے کھل کے بھی کیتے اللہ مجرم مسیتے بہ کے سب کچھ من گیا اللہ اسی مجرم مسیتے بہ کے سارا کچھ من گیا اللہ ساڑے گناہوں نیکیاں بڑھا اللہ ساڑے گناہوں نیکیاں بڑھا اللہ جے ماں باپ زندہ ہے تے اللہ خدمتاں دی توفیق عطا فرما اسی دے کھبے سجے عمر برباد کر لئی اللہ سانو مصلی دا شاہ سوار بنا تنہائی دیاں نمازاں نصیب فرما راتاں دا روڑا نصیب فرما اللہ ایسا نوجوان بنا دے جڑا جوانی دی عمر اندر تیرے کو لو ڈرد ہے تے جنوں تو عرش دا سایہ عطا کرنا ہے اللہ عرش دا سایہ پان والا نوجوان بنن دی توفیق عطا فرما کئی بزرگ بیٹھے نے عبادت کر کر کے داڑھی دے وال چٹے ہو گئے بڑا پا گیا چل نہیں سکتے بہ نہیں سکتے اٹھ نہیں سکتے اللہ جڑے بزرگ بیمار نے اللہ انہاں بزرگاں نو شفا عطا فرما اللہ ساڑے دل دیاں سختیاں نرمی اندر تبدیل فرما اللہ ساڑے دل دیاں سختیاں نرمی اندر تبدیل فرما اللہ سانو تان زنی تو محفوظ فرما جگت بازی تو محفوظ فرما اللہ سانو محبتہ ونڈن والا بنا یار ایک بد دعا کرو ٹکا کے انڈیا بہت ظلم کر رہا ہے کہ یہ علاقیاں چنا مسلمانہ تے کشمیر چ بھی 8-9 مہینے ہو گئے نے کرفیو لگا ہے دعا کر دیو ٹکے اللہ جڑا ہندو ساڑیاں تیاں پڑھا تے ہاتھ چکدا اللہ دے ہاتھ توڑ دے انج نہیں دل ہو کے بد دعا کر دیو اللہ انہاں دے ہاتھ توڑ دے اللہ جی اسی انہاں دے ہاتھ نہیں توڑ سکدے تے اللہ تو انہاں دے ہاتھ توڑ دے جڑے ساڑیاں ماما تے ہاتھ چکدے نے بھیڑاں تے ہاتھ چکدے نے مسلمان بھراواں تے ہاتھ چکدے نے اللہ انہاں ظالماں تے کالیاں تے اللہ قہر نازل فرما اللہ مظلوماں دی مدد فرما اللہ دکھیاں دی مدد فرما اللہ اس مسجد نو آباد فرما اللہ اس پنڈ نو ہر قسم دی چوری ڈکیٹی تو پاک فرما اے میرے اللہ جڑا بندہ تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دے اللہ دی مدد فرما اللہ سونا عقیدہ دیتا ہی سونا قرآن دیتا ہی سونا دین دیتا ہی دل بھی سونا کر دے اللہ ساڑی سوچ بھی سونی کر دے اللہ ساڑی تنہائی بھی سونی کر دے یا اللہ بندہ رڑ گیا جری تنہائی ٹھیک نہیں جڑا لک چک کے گندے کام کر دے ہوتے رڑ گیا اللہ ساڑیاں تنہائیاں پاک کر دے اللہ ساڑیاں تنہائیاں پاک کر دے جڑیاں بیبیاں معاشرے فحاشی پھیلا رہی نے اللہ انہوں نے عبرت دا نشان بنا دے اللہ انہاں بیبیاں نو عبرت دا نشان بنا دے اللہ انہاں نو نیست و نبود کر دے اللہ ساڑا عیدہ پروگرام قبول فرما مولانا چیمہ حفظہ اللہ نے جو بیان کیتا ہے اللہ اس دین دے شیر نو توحید دے مجاہد نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ میں تیری توفیق نہ سوال دا جڑا جواب دیتا ہے اللہ اے بھی قبول فرما اور میرے تو پہلے میرے پیارے بھائی نے جڑی حمد و نعت پڑھی ہے کڈیاں سونیاں گلاں کیتیاں اللہ کڈا سونا پیغام دیتا اس نوجوان نے اللہ سونیا ساڈے تے راضی ہو جا اللہ اسی نافرمان بن کے نہیں مرنا چاہتے اللہ سانو اپنا فرما بردار بنا لے اللہ اسی نافرمانی دی موت نہیں مرنا چاہتے اللہ سانو فرما بردار بنا لے اللہ تعالیٰ کوئی خالی نہ جائے اللہ سب دے من دی مراد پوری کر دے سب دے من دی مراد پوری کر دے اللہ دل دی دنیا بدل دے اللہ ساڑے دل جڑے نے پھول نالوں بھی زیادہ خوشبودار تے نرم کر دے اللہ ساڑے دل نرم کر دے اللہ ساڑے بچیاں دی خیر کر ساڑیاں بچیاں دی خیر کر یار ایک دعا کرو اللہ سانو تیاں پتاں دا بھی محتاج نہ کرنا اللہ ہر قسم دی معذوری تو بچائی روزانہ ہر رات اللہ سڑکاں تے رہی دا ہے اللہ ایکسیڈنٹ تو بچائی اللہ ہر قسم دی معذوری تو بچائی اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے اللہ زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے ایک دعا ہون بھی کرو تے کر دے رہا کرو اللہ وضو دی حالت چ موت دے اللہ ایک دن مرنا ہے پر وضو دی حالت چ موت دے اللہ بڑا ہی دل کردا ہے وضو دی حالت چ موت دے اللہ قرآن پڑھ دیا موت دے اللہ کلمہ پڑھ دیا موت دے آیت الکرسی پڑھ دیا موت دے
اللہ جڑے قوالیاں سنتے نے گانے سنتے نے گدیاں فلماں ویندے نے اللہ اللہ انہاں دے کالے دل جڑے نے قرآن دے نور نہ منور کر دے اللہ انہاں دے کالے دل قرآن دے نور نہ منور کر دے مسجد دی خدمت کرن دی توفیق دے کڈی وڈی مسجد کڈی سونی مسجد ماشاء اللہ لا قوت الا باللہ اللہ انہاں جماعتیاں نوں نظر بد تو بچائی آپس دے اندر سکے بھراواں نالوں زیادہ انہاں نوں پیار کرن دی توفیق عطا فرمائی جے کتے کوئی کمی کوتاہی ہو جائے تے اللہ تعالیٰ شیطان دے شر تو بچائی شیطان دی چکنا تو بچائی شیطان دیاں لڑائیاں تو بچائی اللہ پاک سانو خیر تے زندہ رکھی تے خیر دی موت نصیب فرمائی اللہ جہنم تو بچا کے سانو جنت نصیب فرمائی یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار ربنا لا تردنا خائبین ربنا لا تردنا خاسرین اللہ تعالیٰ دعا چھڑن نو دل نہیں کردا اللہ بشارت سنا دیو یا میرے بندیوں میں تو انو معاف کر دیتا اللہ فرشتیاں اعلان کر دیو میرے فرشتیوں میں اپنے بندیاں نو معاف کر دیتا میں اپنے بندیاں تے راضی ہو گیا اللہ سب دیاں لوڑاں تھوڑا پوریاں کری اللہ سب واسطے آسانیاں کری تے سانو اللہ جنت الفردوس عطا کری ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على